صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ والصلاة والسلام على سید المرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم پڑھیے الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا نبی اللہ وعلی آلک واصحابک یا نور اللہ نویت سنت الاعتکاف اے جڑا میں تانوں آخر تے پڑھایا نا اے پڑھ دیں تسی سارے معتکف ہو گئے ہو نفلی اعتکاف جی میں نماز فرض بھی ہوندی ہے تے واجب بھی ہوندی ہے وتر واجب ہے نفل بھی ہوندی ہے اسی طرح اعتکاف فرض بھی ہوندا ہے اعتکاف سنت بھی ہوندا ہے تے اعتکاف نفل بھی ہوندا ہے تے ہن اسی سارے نفلی معتکف ہاں اے دا فائدہ ان کی سانو ہونا ہے جنی دیر اسی مسجد وچ رہنا ہے اللہ دیاں رحمتاں دیگر چنگے کماں تے سانو ملنی ہیں او دے نال ہی نال او دے نال نال انشاءاللہ سانو اعتکاف دا ثواب ملنا ہے میرے پیارے اسلامی بھائیو تساں ویکھیا ہوسی کتے چینی سستی لبدی ہوئے یا آٹا سستا لبدا ہوئے چنگے معزز بندے بھی لین وچ کھڑے ہوندے ہیں 10-20 روپیے 30 روپیے 50 روپیے شاید سستی لب رہی ہے جی نا یعنی دنیا دے مال دی ساڈے نزدیک اہمیت ہے اسی دنیا دا مال بچاون دی کوشش کرنے ہیں ایک بندے نو پتہ چلے بھئی اے شے میری چنیوٹ ویچاں تے 100 روپیے دی وکدی ہے جے فیصل آباد ویچاں تے 150 دی وکدی ہے کتھے ویچ سی فیصل آباد جا کے نا سفر ڈھیر کر سی جس طرح سانو دنیا دے مال دی لالچ ہوندی ہے اے دی اہمیت ہے تے اے اہمیت ہے صرف اکھاں نوٹن تک اے جویں ساڈیاں اکھاں بند ہونیاں نے مال دی حقیقت ساڈے تے ظاہر ہو جانی ہے چونکہ بندہ کروڑا روپیے لا کے بھی ایک نیکی رب کولوں نہ خرید سکسی مرن تو بعد اے دنیا دا مال اے دنیا وچ رہ جاندا ہے اے دی اہمیت دنیا دی حد تک آخرت وچ اس مال دا سانو کوئی فائدہ نہیں جیڑا تسی چھوڑ کے مرنا ہے ہاں جیڑا اپنے ہتھی چنگے کماں تے لا لیا اس مال دا فائدہ ہونا ہے اسے مال دی وجہ تو حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا تو کئی واری جنت خریدی آئی اسے مال دی وجہ تو جی تے مال جیڑا اللہ دی رضا وچ خرچ ہوندا رہسی اے مال خرچ کر کے حج کریے رب راضی ہوسی اے مال خرچ کر کے اسی اللہ دی راہ وچ جہاد کریے اللہ دی راہ مسجداں بناویے مدرسے بناویے تے اس مال دا سانو فائدہ ہو سی لیکن جیڑا مال چھوڑ کے مر گئے وہ تے وارث موڑو دے نال جو مرضی کرن تے جس طرح میں عرض کر رہا اس کہ دنیا دے مال دی قدر و منزلت ہے اسی دا بھی زیادہ بچاون واسطے سفر کر لینے ہیں اسی طرح بندہ مومن نو نیکیاں دا بھی لالچی ہونا چاہیے نیکیاں دا حریص ہونا چاہیے اے بندہ مومن دی صفت ہے کہ جڑے بندے نو نیکیاں چ حریص ویکھو نا کہ یہ بندہ یار باقی تے فجر پڑھن آندے نے تہجد پڑھن آ جاندا ہے تے ویکھو کہ پھر بندہ مومن ہے اینو نیکیاں دی حرص ہے اینو لالچ ہے اے نماز پڑھن تو بعد بھی اینو آکھنا پیندا بھائی اٹھ جا بھائی تالا لانا ہے اے بھی ساڈا علمی ہے کہ سانو مسجداں نو تالے لانے پیندے جی کیونکہ پتہ ہے بعد وچ کسے آنا ہی نہیں یا کتے مسجد چ وڑنا ہے تے یا مڑ چور اسی گھڑی لاون واسطے یا ٹوٹیاں کھولن واسطے مڑ تالا لانا پیندا ہے اس وطن وچ بھی ملک وچ بھی جڑا اسلام دے نام تے بنیا نعرہ لگیا ہی ساڈے بزرگاں لکھاں لوکاں قربانیاں دتیاں تا اے وطن عزیز جڑا ہے آزاد ہویا تے نعرہ کی لگیا ہی پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ کون ہمارے رہنما محمد الرسول اللہ اے نعرہ لایا ہی قائد اعظم محمد علی جناح تے نال جڑے اکابرین المسلمان ساڑھے وڈے اے نعرہ لا کے اے آزاد ملک لیا تاکہ اسی اتھے آزادی نال
اللہ دی عبادت کر سکیے, اسلام دے طریقے دے مطابق اسی اپنی زندگی گزاریے. لیکن ایسے ملک مسجداں ویران ہیں, برائی دے اڈے آباد ہیں, مسجداں نو تالے لانے پیندے. اے المیہ ہے ساڈا, اے دکھ والی گل ہے. تے میرے پیارے اسلامی بھائیوں, عرض کر رہا کہ جویں بندے نو مال دا لالچ ہوندا ہے, اس نالوں ڈھیر مسلمان نو نیکیاں دا لالچ ہونا چاہیے. میرے آقا صلی اللہ تعالی علیہ وسلم صحابہ اکرام دے نال ایک واری کتے جا رہے ہیں, گلاں سمجھ آ رہی ہیں جی, اسی ویسے اردو وچ بیان کرنے ہیں لیکن تہاڈی سمجھ آون واسطے پنجابی چ کر رہے ہیں نا, تاکہ تانوں سمجھ آئے. سرکار صلی اللہ تعالی علیہ وسلم صحابہ اکرام دے نال کہ تو گزر فرمایا, راستے چ کچرا کونڈی آئی, اے روڑی جنوں آندے ہو, کوڑا سٹن دی جگہ, او دے تے بکری دا ایک بچہ مردار مریا ہویا بکری دا بچہ پہ ہویا. سرکار صلی اللہ تعالی علیہ وسلم نے اپنے صحابہ نو فرمایا, اے میرے صحابہ, کیا تواڈے چوں کوئی اس مردہ بکری دے بچے نو 2 درہم دے بدلے خرید سی؟ صحابہ اکرام نے عرض کیتی, یا رسول اللہ, ساڈے چوں 1 درہم دا بھی کوئی نہ کیوں خریدے؟ بھئی اے مردہ بکری دا بچہ, اے دی قیمت ہی کوئی نہیں, اسی 1 درہم دا بھی کیوں خریدیے؟ بھئی اسی کیوں خرید سے؟ میرے آقا علیہ السلام فرمایا, ہاں تسی صحیح کہے تے سنو اے میرے غلاموں, دنیا تے دے جو کچھ بھی ہے اللہ دے نزدیک اس مردہ بکری دے بچے جنی بھی حیثیت نہیں رکھتا. تے ساڑیاں تے لڑائی جھگڑے ہی سارے اسے دنیا دے مال واسطے. تے اس واسطے میرے پیارے اسلامی بھائیوں, اساں دنیا چھڑ کے جانا ہے, اوتھے مال کام نہیں آنا, نیکیاں کام آنی ہیں, نیکیاں. تے اعتکاف دی نیت کرن نال سانو اندازہ ہی نہیں کہ سانو کنیاں نیکیاں مل سن. تے اپنا ذہن بنا لو, جتھے بھی نیکی کرن دا موقع ملے نیکی ضرور کرنی چاہیے, چونکہ یہ موقع زندگی چی ملے ہویا. اکھا بند ہوون تو بعد موقع ختم ہو جانا ہے, مرن تو بعد ایک لمحہ بھی سانو زیادہ نہیں ملنا. کہ اسرائیل علیہ السلام آون نا, ایک لمحہ ایک سا بھی زیادہ ہونا لون نہیں دینا. اے مقرر کردہ فرشتے ہیں, اے اللہ دی حکم عدولی کر دے ہی نہیں. اسی تے دال آ لینے نا, چلو جی ہلے نہیں, اے جی ایس جمعہ تو نہیں اگلے جمعہ تو نمازہ پڑھ سا, اسی دال آئی رکھنے ہیں. لیکن فرشتے مقرر کردہ جو اللہ دا حکم ہے, ایک سا زیادہ لون دی بھی سانو محلت نہیں ملنی. تے سانو نیکیاں نال محبت کرنا چاہیے. ماشاءاللہ تسی رات دے اس ٹائم تو انہوں نیکیاں نال محبت ہے تے اللہ دے گھر نو آباد کر کے بیٹھے ہو نا. جیڑا اللہ دے گھر نو آباد کردہ ہے حدیث پاک چے او اللہ والا ہے. اسی اللہ علیہ کی نو آنے ہیں, اللہ دے ولیاں نو, نیک بندیاں نو. تے حدیث پاک فرمایا جیڑا اللہ دے گھر نو آباد کردہ ہے او اللہ والا ہے. تے میرے پیارے اسلامی بھائیو, چند گھڑیاں اسی محبوب دی محفل نو سجایا ہویا ہے. تے اے ہر بندہ نہیں سجاندا. کنی دور تسی جنگل بیابانے تسی سمجھو, ٹھٹھا نوتا, میں تے آئی پہلی بار, اے دوسری قاضیاں تک تے آیا ہویا, تو آڈے پینڈ پہلی واری حاضری ہوئی ہے. تے الحمدللہ اتھے آکے دل خوش ہویا ہے کہ سرکار دے غلام ہر جگہ ہی وسدے ہیں. تے محفل ہر کوئی نہیں سجاندا. کون سجاندا ہے؟ محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں, محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں. آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں. میں نے تو ساری بلایا بلکہ کیس بلایا؟ آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں. آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں. آپ کو سبحان اللہ. نیکیاں کمانی ہیں نا, تے اللہ دا ذکر کر دیا رہا. میں پہلے گل کی کیتی ہے بھئی سانو نیکیاں دا حریص ہونا چاہیے, نیکیاں دا لالچی. اے جڑی تمہیدی گفتگو کیتی ہے ذہن بناون واسطے کہ سانو نیکی دا کوئی موقع ہتھوں جاون نہیں دینا چاہیے. تے جنی دیر اتھے بے کے سبحان اللہ کہندے راسا ہے, اللہ دا ذکر کردے راسا ہے. اے ذہن وچ رکھو, جدو بندہ اللہ دا ذکر کردا ہے نا, اللہ دے ذکر دی برکت نال عرش بھی کمن لگ جاندا.
اللہ دا عرش بھی ہے. تسی سارے رل کے کی کیتا ہے؟ اللہ دا ذکر. تساں کی آکھیا ہے؟ آکھو نا ذرا, تسی کی آکھیا ہے؟ سبحان اللہ. تے سبحان اللہ کہنا کی ہے؟ اللہ دی شان بیان کرنی کہ ساڈا رب پاک ہے. اللہ دی کبریائی جڑا بندہ بیان کردا ہے, اللہ دا ذکر کردا ہے, عرش بھی کمن لگ جاندا ہے. اللہ تعالیٰ عرش نو حکم دیندا ہے عرش رک جا. عرش پتہ ہے کی کہندا ہے, کس گل تے رکدا ہے؟ عرش کہندا ہے یا اللہ اپنے اے ذکر کرن والے بندیاں دی بخشش کر دے. عرش سفارش کردا ہے تے اللہ تعالیٰ فرماندا ہے اے عرش گواہ ہو جا, جیڑا زمین تے میرے ذکر کر رہے نے میں انہاں ساریاں دی بخشش کر دے. تے ہن سبحان اللہ آندے رسو نا, کیوں آکھنا ہے؟ داد دیون واسطے نہیں, اللہ دا ذکر کرنا جی. عام تے ایہی اندنے آکھو جی سبحان اللہ. او میرے آکھن نال تساں آکھ دیتی تے ایدا تانوں فائدہ کوئی نہیں. تساں جلے بھی سبحان اللہ آکھنی ہے, کیوں آکھنی ہے؟ اللہ دا ذکر ہے. سبحان اللہ کیوں آکھنی ہے؟ اللہ دا ذکر. اللہ دے ذکر دی نیت تے آندے آ جانا ہے, موڑ انشاءاللہ جنت وچ وڈے وڈے درخت پاندے آ جانا ہے. تے درخت جدا ہوندا ہے فائدہ بھی تو نہیں ہوندا ہے نا. انج تے نہیں نا بھائی تسی مکان بناؤ تے روے اوتھے کوئی ہور آ کے, تسی گڈی لو تے چلاوے کوئی ہور, درخت تسی لاؤ تے پھل کوئی ہور کھاوے. انج تے نہیں ہوندا نا. اصول یہی ہے بھئی جدی او شے ہوندی ہے فائدہ بھی وہی لیندا ہے. تے جدے نا دا جنت درخت لگ سی تے فائدہ بھی تے وہی چاسی نا. تے لواؤ مڑ درخت. آؤ ایک قصیدہ پڑھنے ہیں, کلام پڑھنے ہیں, اے دے وچ کنے ہی ساڈے اللہ دی رحمت نال درخت لگ جانے. سرکار دے حسن و جمال دا ذکر شاعر کردا ہے تے اے دے سبحان اللہ کہندا ہے نا. اللہ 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 دا ذکر کردا ہے, اللہ دی پاکی بیان کردا ہے. تے اس اللہ دے ذکر کرنے وچ سرکار دے چہرے والضحا دا ذکر کردا ہے. کہندا ہے میرے آقا دا حسن و جمال سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. میرے آقا دا حسن و جمال سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. نہیں سونے دی نہیں سونے دی کوئی مثال سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. نہیں سونے دی کوئی مثال سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ جدو سرکار دا کلمہ پڑھیا, آقا دی غلامی چاہے, سرکار دے والضحا دے چہرے دے فدا ہو گئے, عاشق ہو گئے. تے جڑا جسمانی آقا ہے نا جدے آپ غلام او آپ دی ہتھاں تے پیراں دے وچ میخا ٹھوکدا, لوہے دے گل ٹھوکدا تے کہندا کہ بلال ہن وی اس نبی دا نال ایسے. تے آپ فرماندے کہ تو میرے جسم دا مالک ہے, دل تے میں اپنے محبوب نو دے چکے ہیں, جان تے میں اپنے آقا دے قدماں تے پہلے قربان کر چکے ہیں. تے جیڑا بھی میرے آقا نو ویکھدا ہے تے کی کہندا ہے نہیں سونے دی کوئی مثال سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. نہیں سونے دی کوئی مثال سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. جنہ کعبے دی چھت تے وی دتی اذان. آج اسی اذان دینے ہیں مسجد محراب وچ کھڑے ہو کے, حجرے وچ کھڑے ہو کے, تے ایک سرکار دا ایسا بھی غلام آئی جنہ کعبے دی چھت تے وی دتی اذان. او دی سارے غلاماں چوں وکھری ہے شان, او دی سارے غلاماں چوں وکھری ہے شان. جنہ کعبے دی چھت تے وی دتی اذان, او دی سارے غلاماں چوں وکھری ہے شان وکھری ہے شان. سمجھ تو تسی گئے ہو نا کون ہے؟ میرے آقا دا عاشق بلال سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. میرے آقا دا عاشق بلال سبحان اللہ سبحان اللہ
سبحان اللہ نہیں سونے دی کوئی مثال سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ تے جدے ذکر نو کیتا خدا نے بلند اے سرکار دی محفل سی نہیں سجا رہے اے رب سجوا رہے رب محفل سجائیاں نے سرکار واسطے کی نہ کیتا یار نے ایک یار واسطے سرکار صلی اللہ تعالی علیہ وسلم دا ذکر خیر رب خود بلند کروا رہے تے شاعر کہندا ہے انہاں نوں جواب دیندا ہے کہ جڑے آندے جی میلاد نہیں منانا چاہیدا تے اے جی محفلاں تے خرچ کردے ہو بتیاں لاندے ہو اے غریب دی بچی دی شادی کر دیو تے جلے تو اپنے پتر دی شادی 10 لاکھ لا کے کیتی ہے اولے تینوں غریب دیاں بچیاں یاد نہ آئیاں تیرے جلے ووٹاں دی ٹائم آ گئے تے تو گڈیاں بچائی ودیا سنیاں کولوں بھی ووٹ لے گیا اے تواڈیاں سڑکاں پکیاں کرا سے بعد وچ بھول گیا اولے غریباں دیاں بچیاں یاد نہیں آندی اے میلاد دیاں بتیاں ویکھ کے غریباں دیاں بچیاں یاد اے سنی بھولے بھالے سنی جلے سرکار دی محبت وچ بتیاں لاندے میلاد مناندے اے دیگ پکاندے اولے ایو جیاں نوں ڈھڈ وچ پیڑ ہور ہوندی ہے غریب دیاں بچیاں یاد آندی موڑ آندے میلاد نہ منایا کس منایا او یا تانوں دسنے کس نہیں منایا تسی دسو منع کس کیتا ہے اسی تانوں دسنے کس نہیں منایا میرے آقا علیہ السلام دے چچا حضرت عباس رضی اللہ تعالیٰ آپ فرماندے ہیں یا رسول اللہ میں تے تانوں بچپن ہی چی پہچان ہے کہ تسی اللہ دے آخری نبی ہو سرکار مسکرائے پوچھے چاچا تینوں کی میں پتہ لگ گیا ہی نکے ہوں نہیں تو منوں پہچان گئے میں ہی اللہ دا آخری نبی ہوں آکھیا کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جلے تسی پنگوڑے چوندے آئے پنگوڑا ہلدا راندا ہی ہلاون والا نظر ہی کوئی نہیں آندا پنگوڑا ہلدا راندا ہی ہلاون والا نظر ہی نہیں آندا تے تسی رومن لگ دے آئے تو تانوں کو رومن ہی نہیں دیندا مڑ فرماندے نے میں ویکھ داس کہ تواڈی پنگوڑے جدے جدے انگلی ہلدی آئی چان بھی اودے اودے ہلدا راندا آئی تے میں تے آقا تانوں بچپن وچ پہچان لے آئی اے آقا دا میلاد نہیں تے اور کی اسی بھی تے ایو گلاں کردے ہیں اے تے چاچا سرکار دے سامنے میلاد بیان کر رہے ہیں ایک بدبخت یہودی مسجد نبوی شریف دے کولوں لنگیا دیواراں نکیاں نکیاں جی مسجد سین کچا آئی سادہ مسجد نبوی بنی ہوئی آئی سرکار اپنے غلامہ دے جھرمٹ اچ بیٹھے سیدنا صدیق اکبر بھی موجود ہیں فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ عثمان غنی ذوالنورین مولا کائنات ان جگمگ جگمگ تاروں میں سردار کا عالم کیا ہو وہ ایک یہودی کولوں لنگیا ویکھیا تے سڑ گیا کہ سرکار اپنے غلامہ دے جھرمٹ اچ بیٹھے نے اے چاندتے ستارے جی مثال دیون واسطے چاندنے جڑی روشنی ہے میرے آقا دے نور دا صدقہ چاندنے چ اپنا کوئی شے نہیں چاند کول اپنی کوئی شے نہیں اس سرکار دے نور دی خیرات ہے جڑی چاندنے چ روشنی وہ سڑ بھن گیا اور تے بدبخت کر کچھ نہیں سکتا سرکار دی بد خوئی کرن لگ گیا برا بھلا کہن لگ گیا اینو کہندے نے اے شاعری دی زبان وچ ہجو کہنا جویں حمد ہوندی ہے نعت ہوندی ہے قصیدہ ہوندا ہے مرثیہ ہوندا ہے انجی ہجو کسے دی برائی بیان کرنا وہ ہجو کردہ کیونکہ عرب دے لوگ فصیح و بلیغ عربی بول دے ہیں وہ ہجو کردہ گزریا فاروق اعظم رضی اللہ تعالیٰ تلوار کڈی آقا علیہ السلام فرمایا اے عمر تو دا جواب نہیں دینا اے دا جواب میرا حسان دے سی حضرت حسان بن ثابت رضی اللہ تعالیٰ سرکار دے درباری نعت خواں میرے آقا نے ممبر سجوایا تے فرمایا اے حسان ممبر تے آؤ اے آج نعت خانہ واسطے اچھی جگہ کرسیاں رکھ دے ہو نا اے سرکار دی سنت ہے وڈے تو وڈا آدمی بھی سامنے بہ کے سن دے جی ایک ہی دی سنت ہے سرکار صلی اللہ علیہ وسلم کہ جنہیں سرکار دا ذکر کرنا انہوں اچھی جگہ بٹھایا جاتا ہے تے سرکار اپنی موجودگی ہے اپنے غلام اپنے صحابی حضرت حسان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ نے ممبر تے بٹھایا تے اے ہمیشہ یاد رکھو اے اصول ہے الحکم فوق الادب حکم جڑا ہے ادب تے فوقیت رکھتا ہے ادب تے نہیں آخدہ نہ اجازت دیندہ کہ سرکار تو اچھا بما لیکن حکم ہی سرکار دیتا ہے ہون حکم ہے حکم تے عمل کرنا حکم ادب تے فوقیت رکھتا ہے جی میں کسی دی ابے دی لتائیں درد ہو رہی ہوئے تو آکے یار
ਮੈਨੂੰ ਜ਼ਰਾ ਮੁੱਕੇ ਤਾਂ ਮਾਰ ਪਿੰਨੀਆਂ ਦੇ ਉੱਤੇ। ਇਹ ਬਜ਼ੁਰਗ ਸਾਡੇ ਬਾਜ਼ ਦਫਾ ਹੁਣ ਮੁੱਕਾ ਮਾਰਨਾ ਉਂਝ ਤੇ ਅੱਛਾ ਕੰਮ ਨਹੀਂ ਨਾ, ਲੇਕਿਨ ਅੱਬੇ ਦਾ ਹੁਕਮ ਹੈ, ਹੁਣ ਮਾਰਸੀ ਤੇ ਬੇਅਦਬ ਨਾ ਹੋਸੀ ਨਾ। ਤੇ ਹੁਕਮ ਜਿਹੜਾ ਅਦਬ ਤੇ ਫੌਕੀਅਤ ਰੱਖਦਾ ਹੈ, ਜਿਹਦਾ ਅਦਬ ਕਰ ਰਹੇ ਹੋ ਉਹ ਹੀ ਹੁਕਮ ਦੇ ਦੇਵੇ। ਹੁਣ ਹੁਕਮ ਮੰਨਣਾ ਜ਼ਰੂਰੀ ਹੁੰਦਾ, ਇਹ ਫਾਰਮੂਲਾ ਹੈ, ਉਸੂਲ ਹੈ। ਤੇ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਇਸਲਾਮੀ ਭਾਈਓ, ਜਵਾਬ ਦੇਣ ਵਾਸਤੇ ਉਸ ਯਹੂਦੀ ਨੂੰ, ਉਸ ਕਾਫਰ ਬਦਬਖਤ ਨੂੰ ਜਿਸ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਸ਼ਾਨ ਵਿੱਚ ਗੁਸਤਾਖੀ ਕੀਤੀ, ਹਿਜਬ ਕੀਤੀ, ਬਦਗੋਈ ਕੀਤੀ, ਇਹਨੂੰ ਜਵਾਬ ਦੇਣ ਵਾਸਤੇ ਸਰਕਾਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਐ ਹਸਾਨ ਤੁਸੀਂ ਆਓ। ਤੇ ਹਜ਼ਰਤ ਹਸਾਨ ਕੌਣ ਹੈ? ਇਹਨਾਂ 60 ਸਾਲ ਇਸਲਾਮ ਤੋਂ ਪਹਿਲੇ ਗੁਜ਼ਾਰੇ ਤੇ 60 ਸਾਲ ਸਰਕਾਰ ਦੀ ਗੁਲਾਮੀ ਚ ਗੁਜ਼ਾਰੇ। ਯਾਨੀ ਜਿਲੇ ਮੁਸਲਮਾਨ ਹੋਏ ਉਮਰ 60 ਸਾਲ आई, ਉਸ ਤੋਂ ਪਹਿਲੇ ਦੁਨੀਆ ਫੇਰ ਚੁੱਕੇ ਹਨ, ਵੱਡੇ ਵੱਡੇ ਬਾਦਸ਼ਾਹਾਂ ਦੇ ਦਰਬਾਰਾਂ ਜਾ ਕੇ ਉਹਦੀ ਸ਼ਾਨਾ ਬਿਆਨ ਕਰਕੇ ਇਨਾਮ ਲੈਂਦੇ ਹਨ। ਦਰਬਾਰੀ ਇੱਕ ਕਸੀਦਾ ਖਾਂ ਹਾਂ, ਜਾ ਕੇ ਕਸੀਦੇ ਕਹਿੰਦੇ ਹਨ, ਲੋਕਾਂ ਦੀਆਂ ਤਾਰੀਫ ਕਰਦੇ ਹਨ, ਸ਼ੇਰੋ ਸ਼ਾਇਰੀ ਕਰਦੇ ਹਨ। ਤੇ ਇਹਨਾਂ ਦੁਨੀਆ ਫਿਰੀ ਹੋਈ ਆਈ। ਇਹ ਜਦੋਂ ਸਰਕਾਰ ਨੇ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਕਿ ਤੁਸੀਂ ਆਓ ਤੇ ਇਹਨੂੰ ਜਵਾਬ ਦਿਓ, ਇਹ ਉਮਰ ਤੂੰ ਇਹਦਾ ਜਵਾਬ ਨਹੀਂ ਦੇਣਾ, ਇਹਦਾ ਜਵਾਬ ਹਜ਼ਰਤ ਹਸਾਨ ਬਿਨ ਸਾबित ਦੇਣਗੇ। अच्छा फारूक आजम जवाब देंगे गल खत्म हो जाती, लेकिन जेड़ा जवाब हजरत हसान दिता क़यामत तक बाकी रहना है। ओदी बरादरी वाले बंदियां नूं क़यामत तक ये जवाब असां देंदे ही रहना है। जवाब ऐसा दे दिता मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने कि जेड़ा इहो जिहा वास्ते क़यामत तक रहना है। हजरत हसान बिन साबित जेड़े दुनिया फिरे होन, वड्डे वड्डे बादशाहां दे दरबार, शाही तर्ज़े जिंदगी, ठाठ बाट, फौजा माल, बड़े बड़े कर्रो फार वाले बादशाहां दे दरबार जावन वाले एक ही अर्ज कर देन सरकार दी बारगाह। सरकार भी मौजूद हैं सल्लल्लाहु अलैहि वसल्लम, सहाबा किराम भी मौजूद हैं, मस्जिद नबवी भरी हुई है। ते हजरत हसान बिन साबित रदी अल्लाह तआला एक ही हो रहा है मिलाद। हजरत हसान बिन साबित एक ही करन लगे ने, नात पढ़न लगे ने। ते असी इत्थे की कर रहे हैं? असी की कर रहे हैं? महफिल मिलाद तो सरकार आप पे सजवांदे ने महफिल, ते हजरत हसान नु कह रहे ना भाई नात पढ़। ते हजरत हसान बिन साबित रदी अल्लाह तआला नु ऐसी नात लिखी कि कलम तोड़ दी कि अब अहसन मिन कलम तरा कत्तु आईनी। या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, आप जैसा हसीनो जमील मेरी अखां वेखे ही नहीं। कह कौन रहा जेड़ा दुनिया फिरया होया जी, वो नहीं कि जेड़ा रहे ही इत्थे वे, जिस दुनिया फिरी हुई है वो कह रहा है वा अहसनु मिन कलम तरा कत्तु आईनी। या रसूल अल्लाह तुहाडे वर्गा हसीनो जमील मेरी अखां वेखे ही नहीं। फिर आंदे या रसूल अल्लाह वेखन किवें? वा अजमनु मिन कलम तलिदिन निसा। या रसूल अल्लाह मेरी अखां वेखन किवें? तुहाडे वर्गा हसीनो जमील ते किसे मां जम्मिया ही नहीं। खुलिकता मुबर्रअम मिन कुल्ली ऐबिन कअन्नका कद खुलिकता कमा तशा। या रसूल अल्लाह तुहाडे रब ने तुहानू हर ऐब तू बेऐब पैदा कीता, बल्कि मैं इंज ना कमा जिवें जिवें तुसी चाहया तुहाडे रब इंज ही बनाया। ते सरकार खुश होए, अपने गुलाम तू नात सुन के खुश होए। ते जेड़ी चादर कंबली मुबारक उत्ते लई आई, सरकार ला के हजरत हसान नू अता फरमा दी। एक ही होया महफिल मिलाद ज़ेरे सदारत इमामुल अंबिया सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम। ते मेरे प्यारे इस्लामी भाइयों, सरकार सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम दा जिक्र खैर कौन बुलंद करवा रहे हैं? रब अल्लाह ताला आप। क्यों? अल्लाह ताला अपने महबूब नाल आप वादा कीते व रफअना लक जिक्रक। ए महबूब सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम, असी तुहाडे वास्ते तुहाडा जिक्र बुलंद कर दिता। एक और जगह फरमाया सोनिया तुहाडी हर आवन वाली घड़ी पिछली तो वध के होनी है। मिलाद वधदा जा रहा है ना। ते शायर कहंदा है जिदे जिक्र नु कीता खुदा ने बुलंद, फिर ओनू कौन घटावे, ओनू कौन मिटावे, ओनू कौन घटावे, ओनू कौन मिटावे। जिदे जिक्र नु कीता खुदा ने बुलंद, ओनू कौन घटावे, ओनू कौन मिटावे, कौन मिटावे। ओ नहीं ऐसी, नहीं ऐसी किसे दी मजाल। सुबहान अल्लाह, सुबहान अल्लाह, सुबहान अल्लाह। ओ नहीं ऐसी किसे दी मजाल।
سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ میرے آقا دا حسن و جمال سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ نہیں سونے دی کوئی مثال سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ میرے پیارے تے محترم اسلامی بھائیوں نبی رحمت شفیع امت عاصم نعمت مالک جنت صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تے درود پاک پڑھنا بڑی سعادت علی گل ہے بلکہ اے او عبادت ہے کہ بندہ دکھلاوے واسطے بھی کرے نا اور کوئی عبادت دکھلاوے واسطے کر سو تے قبول نہیں ہو سی تے درود شریف بندہ کسی نو وکھاون واسطے بھی پڑھے موڑ بھی قبول ہے بلکہ درود پاک کسی نو ساڑن واسطے پڑھے موڑ بھی قبول ہے اونج نماز بندہ پڑھے نا بھائی ویکھے میں اے پڑھ دے کونی تے میں پڑھی جا رہے ہیں ساڑن واسطے اس چھوٹا بکرا کیتا ہے تے میں بڑا ویڑا کر رہا ہے باقی عبادت بندہ کسی نو ساڑن واسطے کرے وہ عبادت ہی ضائع ہو جاندی ہے وہ نیکی ساڑ جاندی ہے لیکن درود تاں پڑھے بھئی یہ سڑے بھئی سڑنا تے منکر ہی ہے نا جیڑا سڑ دائے سڑ جاوے جیڑا مر دائے مر جاوے جیڑا سڑ دائے سڑ جاوے جیڑا مر دائے مر جاوے جیڑا سڑ دائے سڑ جاوے جیڑا مر دائے مر جاوے سنیان تے گج وج کے سنیان تے گج وج کے میلاد منانا ہے حق سنیان تے گج وج کے میلاد منانا ہے سنیان تے گج وج کے میلاد منانا ہے درود پاک کسی نو ساڑن واسطے بھی پڑھ سو تاں بھی قبول تے درود پاک پڑھن دیا دنیا چ کنیاں برکتاں تے کنے فائدے واقعہ ایک سنانا انشاءاللہ تھوڑا ایمان تازہ ہو سی نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ چ ایک مقدمہ دائر کیتا گیا دائر کرن والا ہے یہودی بڑی توجہ نال گلاں سنی ہے انشاءاللہ تھوڑا ذوق بھی دوبالا کردا رہساں تے تواڈے پلے پون والیاں گلاں وی کرساں کہ جڑیاں تواڈے ذہن وچ دل وچ بون تے میرے جامن تو بعد بھی تانوں فائدہ دیون تاکہ منوں نیکیاں مل دیا رمن جی مقدمہ دائر کیتا سرکار دی بارگاہ چ یہودی نے تے خلاف صحابی رسول دے صحابی رسول دے خلاف مقدمہ دائر کیتا مقدمہ کی آئی بھائی تواڈے اس ساتھی نے اس صحابی نے میرا اونٹ چوری کیتا ہے تے گواہ پیش کر دیں اس دو گواہ بھی پیش کر دیتے بھئی اے بندے انہاں کول پوچھ لو جی انہیں چوری کیتا ہے سرکار صلی اللہ تعالی علیہ وسلم اپنے صحابی نو بلایا اس واقعے ساڑھا عقیدہ بھی بیان ہو گیا بڑی توجہ نال سننے کہ ساڑھا عقیدہ 50-60-100 سال والا نہیں ساڑھا عقیدہ صحابہ اکرام والا ہے سرکار دے یارہ والا ساڑھا عقیدہ ہے سنیاں دا الحمدللہ تے سانو اے دیتے فخر ہے سانو اے دیتے ناز ہے تو ساں گالتے سنی ہوئی نا بے 72-73 فرقے ہو سن جنت چیک کی جاسی وہ پتہ کنا جانا ہے جنہ یا رسول اللہ میں تے آکھو اسا یا رسول اللہ کہنا ہے اسا یا رسول اللہ کہنا ہے اسا یا رسول اللہ کہنا ہے اے نامنکرہ سڑ دیا رہنا ہے اے نامنکرہ سڑ دیا رہنا ہے اسا یا رسول اللہ کہنا ہے اسا یا رسول اللہ کہنا ہے اے نعرہ لاندے لاندے اسا جنت داخل تے اے جڑا ایتھے نہ لاندا ہو سی اوتھے انہوں لاون دی توفیق نہیں ملی اوتھے او دی زبان تے جاری ہونا ہے جدی ایتھے زبان تے جاری جلے ساڑی ایتھے بھی صدا اے ہی ہے یا رسول اللہ تے ساڑی اوتھے بھی ساڑی ہونی ہے با اے مونوگرام ہے جنت جاون واسطے جڑی ضمانت نامہ ہے گرنٹی ہے
جی مور ہے وہ کی ہے یا رسول اللہ کہنا. تے سرکار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے صحابی انہوں نے بلایا گیا. اور میرے آقا علیہ السلام اے نہیں فرمایا کہ بھائی کی تو اونٹ چوری کیتا ہے, اے نہیں, سرکار تے جان دے نے. کیویں جان دے جو ہو چکا ہے جو ہوگا حضور جانتے ہیں, جو ہو چکا ہے جو ہوگا حضور جانتے ہیں. تیری عطا سے خدایا حضور جانتے ہیں. اللہ دی عطا نال ساڈے نبی جان دے, یہی ساڈا عقیدہ ہے. اللہ دی عطا نال ہی ساڈے محبوب سانو عطا فرماندے, اللہ دے دتے چوں ہی ساڈے آقا سانو دین دین. تے شرک دی تے ایتھے نفی ہو گئی جی. اسی اللہ ورگا نہیں سمجھدے تے اللہ تو جدا بھی نہیں سمجھدے. میں تو مالک ہی کہوں گا, اعلیٰ حضرت فرماندے میں تو مالک ہی کہوں گا کہ ہو مالک کے حبیب, یعنی محبوب و محب میں نہیں میرا تیرا. تو آڈا جگری یار ہوئے تے موٹر سیکل ہو منگے تے کی آکسو نہیں جی تیرے ہی یار, جگری یار, اجنو یار. باز راہ چل دے بھی یار ہوندے نا, بندہ ہر ایک نہیں بیلی, بیلی ہر کوئی نہیں ہوندہ. بیلی ہو اندر جڑا اوکھے سوکھے ویلے کام ہے جی. نوے نوے نہ یار بنائیے وان کمینیاں لوکاں, بزرگاں سمجھا ہے نا, ہر کوئی بیلی نہیں ہوندہ. بیلی جڑا اوکھے ویلے کام آئے. تے اللہ دے ولی کنوں بیلی آندے, بیلی او جنوں ویکھ کے رب یاد آوے. بیلی او جڑا دوزخ وچوں بچا کے جنت دے راہ تے چلاوے. ہاں جے بیلی دی نظر صرف جیب تے ہی ہے, بیلی خالی گڈیاں تے موٹر سائیکل دے جھونٹے لمن جو گئی ہے, اے بیلی نہیں. بیلی اصل کیڑا ہے جڑا بندے نو آپ چنگے کمہ جاوے تے بندے نو اپنے بیلی نو یودے لے جاوے چنگے کمہ. اے جلے چنگیاں نال یاری ہوئے تاں ہی انج ہوتا ہے نا. چنگیاں دے لڑ لگیاں میری چولی چ پھل پے, تے مندیاں دے لڑ لگیاں اگلے بھی ڈول دے. ماں پیو چنگے ہوندے, اولاد بھیڑے دے رستے چلدی ہے, بھیڑے دوستاں نال یاری ہوندی او ماں پیو دا نام ہی خراب کر جی. اوندن یار پیو تے دا بڑا چنگا ہی, اے پتہ نہیں کدے تے گیا ہے, اے دا بیلی. او بیلی جڑا اے دا بیلی ہے نا جگری یار, او پنی لاندا آئی, او معاذ اللہ شراب پیندا آئی, او بھیڑے کام کردا آئی, اے لے گیا بیلی. تے بیلی سوچ سمجھ کے بنانے چاہیے, بیلی سوچ سمجھ کے بنانے چاہیے. کیونکہ بندے دے ایمان نو چیک کرنا ہوئے تو دے بیلی نو ویکھ لو. آج کڑے والے ساڈے بیلی جی, آج پٹھے کام کرنا ہے ساڈے بیلی, تے مڑ کدے لے جا سن. سنی بھولے بھالے سنیاں نو مڑ کسی اور پاسے لے جا سن. ہر کسی نو بیلی نہیں بنانا چاہیے. ساڈا بیلی ہو یہ جڑا یا رسول اللہ کا, جڑا کھرا عقیدے دا کھرا ہوئے, سچا ہوئے, جڑا ہر صحابی نو مندہ ہوئے, اللہ دے ہر ولی نو مندہ ہوئے, اہل بیت دا سچا غلام ہوئے, انہوں بیلہ بنانا چاہیے. اے انشاءاللہ دنیا آخرت فیدہ دے سی. تے سرکار صلی اللہ تعالی علیہ وسلم جان دے میں صحابی رسول نو اے نہیں پوچھیا, سرکار تے جان دے میرا یار ہوئے تے چور کیویں ہو سکتا ہے, یار ہوئے بیلی میرا ہوئے تے چور کیویں ہو سکتا ہے. سرکار نے نہیں کیا کہ کیا تو اونٹ چوری کیتا ہے, بلکہ کیا میرے غلام کی گل ہے, اے کی گل ہے, کی ماجرہ ہے, کی کہانی ہے. صحابی رسول انہاں بھی اگوں اپنی صفائی آپ نہیں دیتی. انہاں کہا سونے اس اونٹ نو ذرا ساتھ, انہوں پوچھ ماجرہ کی, اٹھ نو ساتھ ذرا سونے انہوں ساتھ, انہوں پوچھ ماجرہ کی. سرکار نو آپ بھی نہیں دسیا, اگلی گل کر دیتی. اے صحابی دا عقیدہ ہے حضور جان, اے بھی صحابی دا عقیدہ ہے کہ سرکار چاون تے اونٹ کو بھی بلوا سکتے جی. او کٹے ہوئے ہتھ جوڑدا, او کٹی ہوئی اکھ موڑدا, او کٹے ہوئے ہتھ جوڑدا, او کٹی ہوئی اکھ موڑدا, شفاواں دینے والا نبی گردے دلا
مدینے والا آمینہ دلال او لگیاں نبھان جاندا مدینے والا آمینہ تے سرکار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے غلام عقیدہ کیے کہ جیڑ میرے آقا نے حکم دیتا تے اونٹ دی کی مجال ہے نہ بولے ویسے تو اونٹ بولدا نہیں اونٹ بولے بھی تے سانو گال دی سمجھ آندی صحابی رسول دا عقیدہ ہے کہ حضور جان دے میرے آقا علیہ السلام بھی اے نہیں فرمایا کہ گال تیرے کو پوچھ رہے ہیں تو اگاں گال ٹو رہے ہیں بلکہ سرکار بھی اونٹ نو بلا لیا تے اونٹ نو پوچھے ہاں بھائی دس میں کہونا اے گل کی ہے کہانی کی ہے اے گل وچ کی ہے ذرا دس اونٹ جھوم اٹھیا اپنی قسمت تے ناز کرن لگ گیا کہ سرکار دی بارگاہ وچ میری حاضری ہو گئی جھومدیاں اونٹ آکھیا اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ یا رسول اللہ میں گواہی دینا اللہ وحدہ لا شریک کوئی عبادت لائق ہے کہ تسی اللہ دے آخری نبی ہو تسی اللہ دے محبوب اونٹ گواہی دیتی تے نال یہ بھی گواہی دیتی کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے جڑا تہاڈا صحابی ہے ایو میرا مالک ہے میں تے ہاں یہ دا اس چوری کی تو کیتا ہے میں تے ہاں یہ دا لو بھئی دسو اونٹ گواہی دے دے اور کسی گواہ دی لوڑ رہندی ہے اونٹ بول پوے کہ اے ہی میرا حق ہے میں تے ہی اونٹ ہاں وہ یہودی اپنا منہ کالا کروا کے اپنے جھوٹے گواہاں سمیت آ سر سوا پئی نا کھے پئی او دے جھوٹیاں دے سر سوا ہی پوندی ہے جی سانچ نو آنچ نہیں تے جھوٹ دے پیر نہیں جھوٹ کنی دیر ٹرسی جی بندے نو ایک جھوٹ چھپاون واسطے محاورہ ہے نا 100 جھوٹ بولنے پوندے موڑ بھی جھوٹ ظاہر ہو جاتا ہے تے سچ سچ ہوندا ہے آج کوئی نہ بھی مننے وقت نو مناسی کہ بھائی یہ سچا آئی بعد ہوندا بندہ اندر جی سچ بولیا تے لوکاں میرے تے اعتبار ہی نہیں کرنا جی کوئی گل نہیں لوکی نہ اعتبار کرن اللہ تعالی اعتبار کروا سی تو کیونکہ سچ والے نال اللہ ہے تے جھوٹے دے نال شیطان ہے تے جتنا ہو سی جڑا رب دے نال ہے کامیابی اللہ دی راہ تے ٹرن نال ہے شیطان آپ بھی مردود تے جڑا اے دے پیچھے ٹریا او بھی مردود جتھے اس جانے برادری نوں بھی تو اوتھے لے جانا ہے نا او دا سب تو بڑا ٹارگٹ ہی ہے بھائی جہنم میں بھرنی ہے اس واسطے لوکاں نوں ورگلاندا رہندا تے میرے پیارے اسلامی بھائی یہودی اپنا منہ کالا کروا کے جھوٹے گواہاں دے نال تو دفع ہویا ان سرکار صلی اللہ تعالی علیہ وسلم اپنے غلام نو پوچھیا سرکار تے جان دے مڑ سانو بھی تے دسنا ہے نا پوچھیا میرے غلام دس تے صحیح اے جڑی تیرے تے مصیبت آنی آئی اللہ نے تیرے تو دور کر دیتی ہے کیڑا عمل کرنا تے میرا وجدان کہندا ہے کہ صحابی رسول اے آکھیا ہوسی روک لیتی ہے آپ کی نسبت تیر جتنے بھی ہم پہ چلتے ہیں روک لیتی ہے آپ کی نسبت تیر جتنے بھی ہم پہ چلتے ہیں یہ کرم ہے واللہ یہ کرم ہے واللہ یہ کرم ہے حضور کا ہم پر آنے والے عذاب ٹلتے ہیں یہ کرم ہے حضور کا ہم پر آنے والے عذاب ٹلتے ہیں اللہ تعالیٰ قرآن پاک وچ پہلی امتاں دے حال بیان کیتے سن دے ہو سو تسی کہ فلاں قوم اس اللہ دی نافرمانی کیتی ناپ تولچ کمی کیتی اس وقت دے نبی سمجھایا کہ بھئی اللہ تعالیٰ پورا تولن دا حکم دیتا ہے کمی نہ کرو آئی ساڑھے معاشرے چے برائی عام ہے کہ نہیں جی وہ پٹرول لمن جا وہ پہلے تھلو دا کوب نکلے ہوندہ ہے ادھے لیٹر دا کوب ہوندہ تھلو جی ہر کام میں 2 نمبری تے پہلے دی امتاں ملاب
ਨਾਪ ਤੋਲ 'ਚ ਕਮੀ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਵੀ ਬਰਬਾਦ ਹੋਈਆਂ। ਕਿਸੇ ਕੌਮ ਵਿੱਚ ਬਦਕਾਰੀ ਆਮ ਹੁੰਦੀ, ਉਸ ਵਕਤ ਦੇ ਨਬੀ ਸਮਝਾਉਂਦੇ ਕੌਮ ਬਾਜ਼ ਨਾ ਆਂਦੀ। ਅੱਲਾਹ ਦਾ ਨਬੀ ਆਂਦਾ ਯਾ ਅੱਲਾਹ ਤੂੰ ਅਜ਼ਾਬ ਲੈ ਆ, ਅਜ਼ਾਬ ਆ ਜਾਂਦਾ। ਕਿਸੇ ਕੌਮ ਵਿੱਚ ਖਿਆਨਤ ਆਮ ਹੁੰਦੀ, ਕਿਸੇ ਕੌਮ ਵਿੱਚ ਗਾਣੇ ਬਾਜੇ ਆਮ ਹੁੰਦੇ, ਮੂਸੀਕੀ ਆਮ ਹੁੰਦੀ। ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਸਮਝਾਉਂਦੇ ਕੌਮ ਬਾਜ਼ ਨਾ ਆਂਦੀ। ਅੱਲਾਹ ਦਾ ਨਬੀ ਹੱਥ ਚਾਹ ਦਿੰਦਾ ਯਾ ਅੱਲਾਹ ਤੂੰ ਆਪਣਾ ਅਜ਼ਾਬ ਲੈ ਆ। میرے پیارے اسلامی بھائیو ذرا غور تے کرو کیڑی برائی اس وقت اس معاشرے چ نہیں، اس امت چ کیڑا گناہ نہیں ہو رہا، سارے ہو رہے ہیں تے شدت دے نال ہو رہے ہیں تے ساڈے تے عذاب کیوں نہیں آ رہا؟ کیونکہ ساڈے نبی ساڈے واسطے بددعا نہیں کیتی۔ پہلے دے نبی بددعاواں کردے آئے، قوم ہلاک ہوندی رہی، کسی نو بندر و خنزیر بنا دیتا گیا، کسی نو زمینہ دے اندر دھنسا دیتا گیا، کسی تے پتھراں دی بارش ہو گئی، کسی پہاڑاں دے وچ وادیاں چ انہاں نو ضم کر کے ختم کر دیتا گیا، نست و نابود کر دیتا گیا، صفحہ ہستی سے نشان مٹا دیتے گئے، کئیاں تے بارشاں سیلاباں دی صورت وچ عذاب نازل کر کے انہاں نو غرق کر دیتا گیا۔ لیکن ساڈے تے عذاب نہیں آ رہا، کیوں؟ یہ کرم ہے واللہ، یہ کرم ہے واللہ، یہ کرم ہے حضور کا ہم پر آنے والے عذاب ٹلتے ہیں۔ کوئی عذاب آنا بھی ہوتا ہے سرکار دیا دعاواں دی برکت نہ ٹل جاتا ہے۔ کیوں؟ ساڈے نبی صلی اللہ تعالی علیہ وسلم راتاں نو اٹھ اٹھ کے روندے آن۔ کس واسطے؟ دنیا واسطے نہیں، اپنی اولاد واسطے نہیں۔ میرے آقا دا گھرانہ تے وہ گھرانہ ہے کہ تین گھر مسلسل 3 راتاں آلے بیت دے گھر چولہا نہیں جلدا۔ آج غریب تو غریب بندہ بھی گھر چولہا نہ جلے تے ہوٹل تو روٹیاں تندور تو لے نہیں آندا، کھا کے سوندا ہے غریب تو غریب بندہ۔ لیکن میرے آقا علیہ السلام کائنات دے مالک، میرے آقا علیہ السلام حبیب خدا، حبیب کبریا، کائنات دے مالک، وجہ تخلیق کائنات۔ لیکن چونکہ امت غریب بھی ہونے ہیں نا، امت مسکین بھی ہونے ہیں، امت زیادہ غریب لوگ ہونے ہیں، اے پینڈ 2-4 بندے امیر ہونے ہیں، باقی غریب ہونے ہیں، انجی نہیں گا۔ تو میرے آقا علیہ السلام نے مال پسند نہیں کیتا، میرے آقا علیہ السلام نے عیش و عشرت پسند نہیں کیتی۔ سرکار چاندے تے چلے چاک جلاون دی کی لوڑ آئی، جنت چو خوان آندے۔ جے موسیٰ دی قوم واسطے منو سلوہ آ سکتا ہے، موسیٰ دی قوم واسطے منو سلوہ کہندے ہیں آسمان تو اترے ہوئے کھانے نو۔ تے جی اللہ تعالیٰ موسیٰ دی دعا دی برکت نال انہ دی قوم نو منو سلوہ عطا کر سکتا ہے، جنت دیا نعمتاں، تے سرکار اپنے نواسیاں واسطے جنتی دسترخوان نہ لگوا سکتے، پسند نہیں کیتا۔ سرکار صلی اللہ تعالی علیہ وسلم نے مسکینی پسند کی، غریبی پسند کی تھی، اتھے تک کہ ایک دن حضرت عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ نے آج اسی آنا جی ہو جی اللہ نے سانو کی دیتا ہے جی اسی غریب اسی اینجا اسی نہ شکری کرن لگ جانے، لیکن قربان جائیے میرے آقا دی سیرت پڑھو، میرے آقا علیہ السلام دا کردار دیکھو کہ سرکار صلی اللہ تعالی علیہ وسلم دے گھر 3 دن چولہا نہیں جلدا۔ ایک دن عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ سرکار دی بارگاہ حاضر ہوئے، آقا علیہ السلام قمیض مبارک اتارے ہوئی تے جسم نازنین، جسم مبارک کھردری چٹائی دے نشان جسم مبارک تے پیچھے لگے ہوئے۔ فاروق اعظم رضی اللہ تعالیٰ رومن لگ گئے تے عرض کرنے لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا تسی اللہ دے محبوب نہیں؟ آپ نے فرمایا کیوں نہیں ہے عمر؟ عرض کی تھی یا رسول اللہ کیسر و کسرا اللہ دے نافرمان ہو کے خدائی دے دعوے کرنے والے اللہ دے دشمن ہو کے وہ تے اپنے محلات عیش و عشرت دی زندگی گزار رہے تے تسی اللہ دے محبوب ہو کے اے حال ہے کہ چٹائی دے نشان جسم تے پہ ہوئے۔ آزم چشتی صاحب کیا نا ایسا کوئی محبوب نہ ہوگا نہ کہیں ہے کہ بیٹھا ہے چٹائی پہ مگر عرش
عرش نشیں ہے بیٹھا ہے چٹائی پہ مگر عرش نشیں ہے. سرکار صلی اللہ تعالی علیہ وسلم بظاہر تے چٹائی تے بیٹھے کھردری چٹائی تے لیکن عرش نشین اللہ نال گلاں کر دیں. اللہ تعالیٰ دے محبوب نے اللہ تعالیٰ دی معرفت میرے محبوب آقا علیہ السلام نے عطا ہوئی ہے. تو میرے پیارے اسلامی بھائیوں سرکار علیہ السلام نے دنیا پسند نہیں کی, دنیا دے مال نو پسند نہیں کیتا, عیش کوشی پسند نہیں کیتی. ان سرکار دے صدقے غلاماں نو نعمتاں مل رہی ہیں لیکن غلام اس دے باوجود نہ شکری کرن, اس دے باوجود کون کہ اللہ سانو دیتا کہ ساڈے کول ہے کہ ایک بندہ ہے وہ بے اولاد ہے تو وہ یہ غور کرے کہ اللہ تعالیٰ اولاد نہیں دیتی, اللہ دیا ہور کنیاں ہوں دیتے نعمتاں نے. ایک بزرگ رحمت اللہ تعالی علیہ جامعہ مسجد جمعے واسطے اللہ دی عبادت واسطے مسجد جا رہے ہیں. ایویں دل وچ خیال ہے زبان تے نہیں, خیال دل وچ آندے نے, ایدے تے قید نہیں ہوندی نا. نماز وچ بھی خیال آندے رہندے نے, ایدے تے پکڑ نہیں, بھاویں جویں دا بھی خیال آوے نماز وچ یا ویسے بھی بندے نو وسوسے آندے رہن, خیالات آون نال بندے دے گناہ نہیں لکھے جان. بھیڑے تو بیڑا خیال آوے, ایدا علاج لکھے ہے کہ غلط خیال نہ آون, وہ غلط ویکھے نہ, غلط سوچے نہ. جلے سوچنا ہی غلط ہے ویکھنا ہی غلط ہے تے خیال بھی تے مڑ گندے ہی آنے نے, چنگے کتوں آنے نے. تے زبان تے مدینہ مدینہ جاری رہے جی, ذہن وچ تصور مدینہ رہے تے خیال بھی تے مدینے دے ہی آنے نا. تے ذکر مدینہ کرنا لویے مدینہ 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 کیوں کرنے ہیں کہ ساڑھے آقا مدینے رہنے محبوب دا شہر عاشقاں نو پیارا لگتا ہے نا جی. کو مجنو کو پوچھدا ہی نا کدے جا رہے ہیں, وہ ہیر دے شہر دے نال ہے. تے اعلیٰ حضرت امام اہل سنت آپ فرماندے ہیں آپ حج دی تیاری ہوئی, حج تے جاون لگے, کسے پوچھا حضور کدے جاؤ, اے نہیں آکھیا حج تے جا رہے ہیں, آکھیا مدینے جا رہے ہیں. تے پھر جواب دیتا ان کے طفیل حج بھی خدا نے کرا دیے, اصل مراد حاضری اس پاک در کی. اے حج بھی تے سونے دے صدقے ہی ملے نا. سرکار حج کیتا تے ساڑھے امت واسطے فرض کیتا نا, تے سرکار ہی حج نہ کر دے تے موڑ ساڑھے واسطے حج, بلکہ خانہ کعبہ اے دیتے 360 بت رکھے ہوئے ہیں مکے دے قریشیاں نے کفار نے, 360 بت خانہ کعبہ بتاں دی اماجگاہ بنے آئی. تے جلے سرکار دی دنیا جلوہ گری ہوئی کعبے نو وجد آ گیا, کعبہ جھومن لا گیا کہ آج دنیا تے او آیا جڑا منو کعبہ بنا سی, جڑا منو کعبہ بنا سی. ایک تسی بڑی عالی شان شے بنا کے او تے گھوڑے باندھے ہو جی, تے او دی شان و شوکت تے نہ رہی نا. تے خانہ کعبہ شان و شوکت آلائی لیکن کافرانے بدبختانے یہ دے بت رکھے ہوئے ہیں, یہ دی شان و شوکت نو معاذ اللہ ضائع کیتا ہوئے, خانہ کعبہ دی بے حرمتی کیتی ہے. تے سرکار دے جلوے دنیا تے ہوئے کعبے نو وجد آ گیا. حضرت عبد المطلب رضی اللہ تعالیٰ آقا علیہ السلام دے دادا جان آپ فرماندے نے کہ میں طواف خانہ کعبہ کر رہا ہاں, اچانک میں ویکھیا کہ خانہ کعبہ میرے گھر جھک گیا ہے. تے میں نو خبر ملی کہ تواڈے مرحوم بیٹے عبداللہ دے گھر بیٹا ہویا ہے. جھک گیا کعبہ سبھی بت منہ کے بل اوندھے گرے, دبدبا آمد کا تھا اہلم و سہلم مرحبا, سرکار کی آمد مرحبا دلدار کی آمد, مکی کی آمد, مدنی کی آمد, حضور کی آمد, پر نور کی آمد, حضور کی آمد, یاسین کی آمد, طاہا کی آمد, زشا کی آمد, زشا کی آمد, بشیر
کی آمد نذیر کی آمد آمد مصطفیٰ مرحبا مرحبا احمد مجتبی چہرہ بددہا محبوب دے نال نسبت رکھن والی ہر شے پیاری لگدی ہے نا تے سانو مدینہ بھی اسے واسطے پیارا لگدا کہ مدینے نو میرے آقا علیہ الصلوۃ والسلام نے پسند فرمایا تے فرمایا مدینے دی مٹی چ بھی شفا ہے اور کسے شہر وچ مرن دی فضیلت نہیں اے شہر مدینہ کہ جتھے مرن واسطے سرکار نے تمنا رکھن دی دعا منگن دی سانو ترغیب دلائی فرمایا جدے کولو ہو سکے مدینے مرے کہ جڑا مدینے مرسی او دے واسطے میری شفاعت واجب ہو جاسی کئی ایسے عاشق گزرن جڑے مدینے تو باہر نہ جاندے حضرت امام مالک رضی اللہ تعالیٰ عنہ آپ ایک زندگی چ فرض حج کر لیا جلے بھی حج دا ٹائم آندا مدینے راندے ہیں مدینے تو مکہ تے نیڑے ساڑھے والا سفر تے نہیں نا تے لوکی آندے حضور تسی وڈے عالم ہو ساڑھے امام بنو ساڑھے نال حج تے چلو تے آپ فرماندے کہ میں جڑا زندگی چ فرض حج جائے نا ایک وہ میں کر لیا ہن میں ڈردے ہاں حج تے نہیں جاندا کہ میں مدینے تو باہر مرنا نہیں چاہتا حج چھاڑ دیندے ہیں نفلی حج کہ میں مدینے رہنا ہے تاکہ میں مدینے منا تے حضرت امام مالک مدینے ہی فوت ہوئے تے سرکار دے قدمہ جنت البقیع چ آرام کر رہے تے میں عرض کر رہا اس کہ جلے اچھا ویکھ سو اچھا سوچ سو تے خیال بھی چنگے ہی آسن لیکن خیال برے آمن اے دے اتے پکڑ نہیں تے میرے پیارے محترم اسلامی بھائیوں میں عرض کر رہا اس کہ نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے غربت نو پسند فرمایا مسکینی نو پسند فرمایا تے فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نے جدو محبت عشق چ ڈوب کے عرض کیتی نا کہ یا رسول اللہ تسی اللہ دے محبوب ہو کے اتنی تکلیف والی زندگی اتنی مشکل زندگی گزارے کہ جس میں مبارک تے چٹائی دے نشان بن گئے تے سرکار علیہ الصلوۃ والسلام فرمایا اے عمر کیا تو اے نہیں چاہندا کہ کیسر و کسرا جڑے دنیا دے بادشاہ جڑے انہاں واسطے دنیا دی عارضی نعمتاں تے میرے تے تیرے واسطے اللہ تعالیٰ نے جنت دیاں ابدی نعمتاں تیار کر رکھی تے میرے پیارے اسلامی بھائیوں عرض کر رہے ہیں کہ آج اسی نہ شکری دا رونا رونے ہے نہیں مارے گئے جی نقصان ہو گیا جی اے ہو گیا جی میرے کل کی اسی گل گل تے نہ شکری کرنے ہیں اے ہمیشہ ذہن وچ رکھو اللہ تعالیٰ شکر گزاری کرنے والے نو زیادہ عطا کرتا ہے یہ اللہ دا وعدہ ہے اللہ قرآن چ فرماندا ہے کہ میرا شکر زیادہ کر سو میں تانوں نعمتاں زیادہ دیساں تے شکر کرن دا بہترین طریقہ شکر کرن دا بہترین انداز کی ہے 5 وقت دی با جماعت نماز اللہ تعالیٰ نے رات تو بعد دن عطا فرمایا دن چڑھ گیا رات ہی روے تے نظام زندگی چل سکسی وہ کنہ ایک سوال ایسا جی تے کئی ہوندے نے جنہ دی رات ہی رہ جاندی ہے انہاں واسطے دن چڑھدے ہی نہیں ستے ہی سو جاندے جی کیونکہ نیند بھی ایک طرح دی موت ہے نیند بھی موت ہے جنت نیند نہیں ہونی کیونکہ جنت جاون تو بعد بندہ مرسی نہ تے میرے پیارے محترم اسلامی بھائیوں جنت دیا نعمتاں عبدی نعمتاں او دے کو کمی نہیں ہونی بندہ جنت دیا نعمتاں تو سیر نہ ہو سی دیکھو نا تواڈے سامنے تواڈی پسند دی چیز رکھی جائے مثلا تانوں چکن کڑھائی بڑی پسند ہے جی بروسٹ پسند ہے مثال جیڑی جائے تانوں پسند ہے تواڈے سامنے ڈھیر ساری رکھی جائے تے تانوں آکھیا جائے کھا تسی کھا لے سو تھوڑا شروع چ ہاتھ تیز مار سو چونکہ وہ مزیدار شے تانوں پسند بھی ہے جلے ڈیڑھ بڑھنا شروع ہو سی اگلا آکسی یار ہور کھا اللہ دے اپنے تیرے پسند دی بنوائی ہے کھاندہ نو دوسری شفٹ ہاتھوں دا سلو ہو جا سی انجیے اگے ذرا جلدی ہاتھ مارے ہیں ہون ذرا سیر ہو گیا ہے شوق پورا ہو گیا ذرا ہون دوسری واری دوئی شفٹ ہاتھوں دا سلو ہو گیا ہے تے جے تگڑا بندہ بیٹھا کھاندہ نو اللہ دیا بندے ہیں خرچہ کرائی ہون کھاندہ نو تے 3 شفٹ لسی 3 شفٹ تے پتہ کیا او جان بچانا فرض ہے کوئی آکے نہیں ساڑھے ورگا جی برتن صاف کرنا سنت ہے تے ایو جی بندے ہیں جی حضرت صاحب جان بچانا فرض ہے یہ تینوں آخری لکمے تے آکے جان بچانا یاد آئیے
ਬਈ ਦੇਗ ਦਾ ਸਿਰ ਲੈ ਗਏ ਹੁਣ ਪਿਆ ਨਾ ਜਾ ਇੱਕ ਲੁਕਮਾ ਵੀ ਅੱਲਾ ਦੇ ਬੰਦੇ ਅੱਛਾ ਐਵੇਂ ਸ਼ੈਤਾਨ ਦੇ ਮੂੰਹ ਵਿੱਚ ਜਾਂਦੇ ਤੇ ਬਰਤਨ ਸਾਫ਼ ਕਰ ਇਹ ਸਾਡੇ ਬੇਲੀ ਐਵੇਂ ਦਾਲ ਆਈ ਰੱਖਦੇ ਅਜੀ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਜਾਨ ਬਚਾਣਾ ਫਰਜ਼ ਹੈ ਇਹ ਪਹਿਲੇ ਤੈਨੂੰ ਕੋਈ ਨਹੀਂ ਯਾਦ ਜਿਲੇ ਇੱਕ ਪਲੇਟ ਤੋਂ ਬਾਅਦ ਦੂਈ ਫੱਦੀ ਆਈ ਦੂਈ ਤੋਂ ਬਾਅਦ ਤਰੀ ਭਰੀ ਆਈ ਅੱਧਾ ਖਾਦਾ ਅੱਧਾ ਜ਼ਾਇਆ ਕੀਤਾ ਜੀ ਤੇ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਇਸਲਾਮੀ ਭਾਈਓ ਦੁਨੀਆ ਦੀ ਨਿਯਮਤਾਂ ਗੱਲ ਜਿਹੜੀ ਸਮਝਾ ਰਹੇ ਹਾਂ ਇਹ ਸ਼ੁਗਲ ਵਾਸਤੇ ਗੱਲ ਨਹੀਂ ਕੀਤੀ ਸਮਝਾਉਣ ਵਾਸਤੇ ਦੁਨੀਆ ਦੀਆਂ ਨਿਯਮਤਾਂ ਲਜ਼ੀਜ਼ ਤੋਂ ਲਜ਼ੀਜ਼ ਵੀ ਬੰਦਾ ਜਿੰਨੀ ਵੀ ਖਾ ਲਵੇ ਅਖੀਰ ਢਿੱਡ ਭਰ ਜਾਂਦਾ ਇੱਕ ਟਾਈਮ ਆਂਦਾ ਕਿ ਉਹਨੂੰ ਉਸ ਸ਼ੈ ਤੋਂ ਨਫ਼ਰਤ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ ਯਾਨੀ ਬੰਦੇ ਨੂੰ ਪਸੰਦ ਦੀ ਸ਼ੈ 3 ਟਾਈਮ ਖਾਣੀ ਪਵੇ ਸਵੇਰੇ ਵੀ ਉਹਨੂੰ ਪਸੰਦ ਦੀ ਸ਼ੈ ਖਵਾਈ ਜਾਵੇ ਉਹ ਸਵੇਰੇ ਰਾਜ਼ੀ ਹੋ ਕੇ ਖਾਸੀ ਦੁਪਹਿਰੀ ਵੀ ਉਹੀ ਆਵੇ ਉਹ ਕਿ ਚਲੋ ਠੀਕ ਹੈ ਖੈਰ ਖਾ ਲੈਣੇ ਤੇ ਜੇ ਰਾਤੀ ਵੀ ਉਹੀ ਦਿੱਤੀ ਜਾਵੇ ਉਹ ਨੱਕ ਮੂੰਹ ਬਣਾਸੀ ਕਿ ਨਹੀਂ ਮੁੜ ਉਹ ਤੇਰੀ ਪਸੰਦ ਦੀ ਸ਼ੈ ਬੰਦਾ 2 ਤੋਂ 3 ਵਾਰੀ ਸ਼ੈ ਨਹੀਂ ਖਾ ਸਕਦਾ ਜੀ ਜन्नत ते चेंज नहीं होना जन्नत च बंदा एक चीज जिले खाना शुरू कर सी ना हर चीज 70 जायके महसूस कर 70 जायके ते बंदा जिन्ना भी खा लैसी ओदा पेट ना भरसी ते ओनु वाशरूम ना जाना पौसी ये गल्लां शायद ही जी तुसी पहले सुनी होवन के ना ए जन्नत दी सैर करा रहे हैं कि दुनिया दी नियमतां इन्हां दी की वैल्यू ते की वकत है दुनिया कोई 30 40 50 60 100 70 साल किन्ना जी लैसी जी हुण ते 50 तो बाद उंज ही बेचारे मर्जी इन्ने हो जांदे किसी नूं फालज हो जांदा है कोई शुगर दा मरीज कोई हेपेटाइटिस वो लंबी उम्र दी दुआ मंगे कौन औलाद भी मुड़ जो कमासी वो प्यो ते लासी गल समझ रहे हो साडे को लोग आंदे जी दुआ करो हज़रत साहब अब्बा जी बीमार हैं बड़ा अरसा हो गया हुण ते अल्लाह करम ही कर देवे ये किहड़ा करम कर देवे भई अब्बे नूं चा लवे हुण साडे को लोग दुआवां करावण आंदे ने भाई जी किन्ना किन्ना चिर हुण जी एक औलाद दी भी ते तरबियत जिवें दी कीती है मुड़ अगों औलाद भी ते मां प्यो नूं बोझ ही समझदा ना इन्हां नूं अल्लाह रसूल दे अहकाम ही नहीं सिखाए मां प्यो दी कदर इन्हां नूं की पता स्कूले सिर्फ लिखिया हुंदा है मां बाप का एहतराम करे वो की घट्टा एहतराम करे की एहतराम केड़ी बला दा ना है ते जिले कुरान पढ़सी कुरान च अल्लाह फरमाया मां बाप बुढ़ापे च होवन उफ नहीं कहनी ए बंदा बच्चा नुकसान कर दे तो बंदा अंदर उफ बेटा की कीते अफसोस करदा है ना ते अल्लाह कुरान च फरमाया बुढ़ापे च मां प्यो होवन उफ नहीं कहनी उफ करन तो भी अल्लाह मना कीता ते पीछे मुड़ केड़ी गल रह गई कि बंदा दुआवां करदा वा जी अब्बे नूं अल्लाह चा लवे मेरे प्यारे इस्लामी भाइयों अज बीमारियां इन्नियां ने कि बंदा लंबी उम्र दी दुआ भी करदे डरदा है कि भाई लंबी उम्र मंगी ते मैं उंज ही लत्तां पैरां तों जी शुगर दी वजह तो लोगों के पैर कट्टे जा रहे हैं लत्तां कट्टियां जा रही हैं माज अल्लाह इन्नियां मर्ज़ां साडे बुजुर्ग बैठे ने पता ही कोई नहीं होंदा इहदे च साडे गुनाहां दी आमाल दी भी शामत कि पहले दे लोग खरे होंदे हन सच्चे सुच्चे जी अज असीं बंदे भी मिलावट वाले हैं ते साडियां ग़िज़ावां भी मिलावट वालियां दवाइयां भी मिलावट वालियां वो दवाई बंदा खांदा है बचन वास्ते वो दवाई बंदे नूं मार देंदी जी हां इंज ही हो रहे मदनी चैनल ते एक क्लिप चलिया कि वो दुध विच मिलावट करता है बंदा ना दुध विच मिलावट वो दुध पीवन की वजह तो किसी का कोई बच्चा बीमार हो गया हस्पताल चला गया ते डॉक्टर ने वो दवाइयां लिखियां वो दवाइयां की वजह तो बच्चा उसकी डेथ हो गई वो फिर इस तरह का मतलब वो कहानी तो सबक मिले कि जो डॉक्टर है वो बच्चे अपना दा बच्चा कोई इस तरह की जहरीली चीज खावन की वजह तो डेथ हो गई ते मेरे प्यारे इस्लामी भाइयों दुनिया च अल्लाह ताला बंदे नूं विखा देंदा है कई गुनाहां दे जेड़े नुकसान है ना वो अल्लाह ताला दुनिया च विखा देंदा है इहदे इन्हां गुनाहां च एक गुनाह मां बाप दी नाफरमानी करना मां बाप दा जेड़ा नाफरमान हुंदा है ना ये वो गुनाह है जिहदी सजा अल्लाह दुनिया च भी देंदा है वो किवें कि अगर वो जिंदा रह जावे अपनी औलाद दियां बहारां वेखण तक ते अल्लाह ताला ओदी औलाद दे जरिए उन्होंने ऐसा जलील करवांदा है उलमा किराम बयान करते हैं चोट वास्ते कि एक शख्स अपने बूढ़े बाप नूं दरिया सट्टन वास्ते लै गया बहाने नाल क्यों प्यो बड़ा पढ़ाया पढ़ी लिखी बीवी लै दी अब्बा हुण खंघदा रहिंदा है बीवी आखे भी या तो तेरा अब्बा रासी घर है या मैं रासा तुम्हारे अब्बू से मेरे बच्चों को जरासीम लग देंगे है तुम्हारा अब्बू खांसता रहता है तेरा बूढ़ा खंघदा रहता है या ए रासी ते या मैं रासा हुण अब्बा जिन्नी देर तक एटीएम कार्ड आई एटीएम ते पिंड वाले भी भाई बड़े समझदार है एटीएम कार्ड समझते हो ना कार्ड पाओ तो पैसे निकल आते
وہ جنی دیر ابا جڑا ATM کارڈ آئی ابا جی اے پیسے دیو ابا جی اے سکول دی فیس دینی ہے یونیورسٹی دی دینی ہے جی گڈی لینی ہے جی اینج کرنا ہے وہ جلے تک ابا ATM آئی ابا صحیح آئی ہون ابا ریٹائر ہو گیا ابے دے ATM تو شاہی کو نہیں نکل دی تو موڑ ابے دا سا کی کرنا ہے معاذ اللہ ایو جی اولاد ہے سوچ دی ہے نا یہ ابے دا ان کی کام ہے زمینہ جدادہ ساڑھے نہ ہو گئی ہیں کاروبار ابے دا سن ساملے ہیں ہون ابے کی کرنا ہے تو ایسے ہی ناخلف نوجوان آئی وہ دی بیوی آکھیا کہ بھئی یا ابا راسی تیرا گھارے چاہتی یا میں راسا ہونے کہ نہیں کرمالی تو تیران ہے ابے دے کو بندوبست کرنے وہ مڑے کے دن ابے نو بہلا پسلا کے لے گیا دریا دے بانے دریا دی مچھی کھوائی مڑ ابے نو ٹردہ تھوڑا گہرے پانی آل ابا بھی سمجھ گیا ہی وہ کسے جگہ جلے اس ارادہ کی تنا دھکا دیون دا وہ ساکھیا پتر اتھے نہیں وہ تھوڑا آگے کر کے وہ نوجوان تھوڑا ڈر گیا نا انہیں کہا ابے نو پتہ لگ گیا میں دسی نہیں انہیں کہا ابا جی کی کہہ رہے ہو انہیں کہا میرا پتر تو انجی کرنا ہے میرے نال کیوں میں انجی کیوں کرنا ہے تو انہوں کی میں پتا انہیں کہا میں بھی تے اپنا ابا اتھے ہی سٹے آئی اتنو تاں یا کہ منو اتنے سٹ منو تھوڑا آگے کر کے سٹ دیکھے ہیں دن اپنی ہی غفلت کی بدولت سچ ہے کہ برے کام کا انجام برا ہے تو اسی آنکھو کہ میں اپنے ماں پہ انہوں بہڑا کرا تے میری اولاد چنگا کر سی کیوں میں اپنی اولاد نو بڑا پڑھا رہا ہی پڑھی لکھی اولاد تو انہوں اولڈ ہاؤس سے جمع کرا کے آسی یتیم خانے دا نام سنے ہونے نا دارالمان دا بھی نام سنے ہونے ہون اولڈ ہاؤس بھی مان رہے ہیں اولڈ میں نے پرانا ہاؤس میں نے گھر پرانے گھر جی میں کباڑ خانہ ہوندہ ہے نا پرانی شیعہ رکھن والی جگہ انج بابے رکھن والی جگہ بھی ہون شہرہ چ بن رہی اولڈ ہاؤس انہوں کہنے تے جڑے ڈھیر پڑھ لکھ جاندے نا ہر پڑھے لکھا انج دا ہوئے ضروری نہیں لیکن ایک کام ٹور پہ آن تے والدین بھی سوچن کیا جو اولاد دی جلے دینی تربیت نہیں کرنی صرف دنیا دیا ڈگریاں تے کیڑی کالے یونیورسٹی آلیاں تو انہوں ماں باپ دا ادب سکھانا ہے ماں باپ دے ہاتھ پیر چمن دا تو انہوں ذہن دینا ہے قرآن دا علم ہے حدیث دا علم ہے کہ جیڑا وہ ایک فیس بک تے سوشل میڈیا چ ایک پوسٹ وائرل ہوئی وہ لکھیا کی آئی بڑی چوٹ کرنا لی کہ جدی اولاد ڈاکٹر انجینئر یا وکیل بن جاندی ہے او دے ماں پہ ڈر دیں کہ اسی کو پتر دے نال ایو جی گال نہ کر دے ساڑا پتر ناراض ہو کے سانو چھڑ نہ جاوے او دے ماں پہ ڈر دیں تے جدا پتا حافظ عالم امام بن جاندہ ہے او پتر ڈر دے کہ کتے میرے ماں باپ میرے تو ناراض نہ ہو جاون اے ناراض ہو گئے تے رب بھی ناراض ہو میری عبادتاں دا کوئی فائدہ نہیں ہونا تے جویں دا علم پڑھایا ہو سی نا رزلٹ اوویں دا نکل سی تسی بوو گندم تے نکلے مکئی اینج تے نہیں ہوندا نا بھائی جو بوسو وہی کٹ سو دنیا آخرت دی کھیتی ہے تے دنیا چسی جو بو رہے ہیں وہ دنیا جو بھی نظر آ رہے ہیں جڑا نیکیاں دی فصل بوندا ہے وہ دی اولاد بھی نیک ہوندی ہے وہ دے مرن تو بعد بھی وہ دی اولاد انہوں صدقہ جاریہ دے کام کر کے ماں باپ نو ثواب پہنچاندی رہندی تے جے صرف اولاد نو جھوٹ بولنا ہی سکھایا رشوتاں لینے سکھائیاں سود تے پیسہ لینے سکھایا نہ خود اللہ دی راہ خرچ کیتا نہ اولاد دا ذہن بنایا اس اولاد کو کل تسی کی توقع رکھ دے ایک ڈاکٹر بن جائے بندہ لیکن انہوں جنازے دی دعا ہی نہ دی اگے پیو دی میت پئی ہے وہ نماز جنازہ ڈاکٹر صاحب کھڑے نہ پڑھن واسطے دعا نہیں آندی دسو اس پیو کی کمایا ہے جدہ پتر پیچھے کھلو کے نماز جنازے دی دعا بھی نہیں پڑھ رہے شریعت دا حکم ہے افضل ہے کہ باپ مر جاوے تے بیٹا انہوں غسل دے وے بیٹا غسل دے وے بیٹا او دا جنازہ پڑھائے بیٹا قبر چتارے افضل ہے لیکن بیٹے نو اپنا غسل آندہ ہو سی تو پیو دی میت دا غسل دے سی بیٹے نو اپنی نماز پڑھنی آندی ہو سی تو نماز جنازہ پڑھا سی نا الحمدللہ اس معاشرے دے اندر ایسے واقعات موجود نے پچھلے دنوں ساڑھے دعوت اسلامی دے بڑے مفتی صاحب نے مفتی محمد قاسم اتاری انہ دے والد صاحب فوت ہوئے فیصل آباد دے رہائشی صاحب الحمدللہ اس خوش نصیب شخص نو انہ دے مفتی بیٹے نے غسل دیتا بیٹا مفتی ہے مفتی اسلام قرآن دی تفسیر دکھنا لا حدیث دی شرح بیان کرنا بیٹے نے غسل دیتا بیٹے نے نماز جنازہ پڑھائی بیٹے نے اپنے ہتھا نال پیو نو قبر ہی دفن کی ایو جو پیو دی تے بخشش واسطے یہی کافی ہونا ہے کہ اپنے پیچھے مفتی چھاڑ کے آ رہے ہیں جڑا دین دے فتوے دیندہ رہا دین دی خدمت کرنا رہا تے میرے پیارے اسلامی بھائیو جتھے اپنی دنیا بہتر کرن دا سوچ دے ہو نا
کہ یار میری دنیا بہتر ہو جائے، میرا مستقبل روشن ہو جائے. کدی اپنی اندھیری قبر دے بارے بھی سوچے یہ بھی روشن ہو جائے. ایک دن مرنا ہے، آخر موت ہے. کر لے جو کرنا ہے، آخر موت ہے. بارہا علمی تمہیں سمجھا چکے، مان یا مت مان، آخر موت ہے. دنیا جیسے لوگ موجود ہیں جڑے کسے رب نو نہیں مندے. اب بات ہے نا بتاں نو پوچھ دین کہ اے رب دی بارگاہ وچ وسیلہ ہے، کوئی درختاں دی عبادت کر دین، کوئی سورج چاند دی عبادت کر دین. دنیا ایسے لوگ بھی ہیں جڑے کسے رب نو نہیں مندے، وہ کہندے کوئی رب نہیں. لیکن وہ لوگ بھی موت دا انکار نہیں کرتے. کیوں؟ وہ بھی مر جاندے، انہاں دے سامنے بندہ مر جاندا ہے. جی رب تے نظر نہیں آندا نا، اللہ دا انکار تے کر دیتا بندے، لیکن موت تے او دے سامنے او دے قریبی رشتہ دار مر گئے. موت دا انکار دنیا کسے نہیں کیتا. او اٹل حقیقت ہے. ہر جان نے موت دا ذائقہ، تے موت دا ذائقہ پتہ ہے کی ہے؟ چاہ دا ذائقہ، دودھ سوڈے دا ذائقہ، کسٹرڈ دا، یہ ذائقے نہیں. کی ذائقہ ہے؟ مولا کائنات، مولا مشکل کشا، علی المرتضی کرم اللہ تعالی وجل کریم. آپ فرماندے ہیں موت دا ایک جھٹکا تلوار دے 1000 وار تو بدتر ہے. تلوار دے 1000 وار کسے تے کیتے جاون، اس تو بھی بدتر ہے موت دا ایک جھٹکا. میرے پیارے اسلامی بھائی، تے میری تے تواڈی روح کنے جھٹکیاں نہ نکلے گی اسی تے نہیں جانتے. لیکن اگر سرکار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے وفادار بن کے رویے، سرکار دے سچے غلام بن کے رویے، آقا دیا سنتاں تے عمل کریے، آقا تے درود پاک دی کثرت کریے، آقا علیہ السلام دی اکھاں دی ٹھنڈک، نماز دی حفاظت کریے، قرآن پاک دی تلاوت کریے، ماں باپ دا ادب کریے، سچ بولیے، حلال کماویے، اپنے مال تو اللہ دی راہ خرچ کر دے رویے، اپنی اولاد نو ادب سکھاویے، اپنی اولاد نو اچھے کماں دا عادی بناویے. اگر اے کر دے دنیا تے گئے تے پھر موت دا بھی انشاءاللہ مزہ سی. سرکار دی محبت ہے انشاءاللہ، آقا دے جلوے حسن. تسی دلو رام کوسری، ایک کوسری ہے دا لقب ہے، دلو رام کوسری ہندو ہو کے سرکار نال محبت کیتی تے سرکار اس ہندو دی محبت دا بھی صلہ دیتا کہ مردے وقت انہوں جلوے وکھائے تے آپ کلمہ پڑھایا. تے اسی تے ہاں ہی سرکار دے جماندرو امتی، اسی تے جمدے ہی سرکار دے غلام ہے نا. ساڑھے تے جوے جمعے آتے کان نے چزان دیتی تے یاد کرائے اشہدو ان محمد رسول اللہ ہے. او عالم ارواح جڑا سی رب نال وعدہ کر کے آیا سی. اللہ تعالیٰ نے جو تمام روحاں نو پیدا کیتا نا، تے اللہ تعالیٰ نے روحاں نو خطاب فرمایا تے فرمایا کہ الستو بربکم، کیا میں تمہارا رب ہاں؟ ساریاں روحاں کیا ہاں مولا تو ساڑا رب ہے. لیکن جلے وہ روح دنیا کسے ہندو دے بدلے چاہیے وہ انکار کر دیتا، کسے عیسائی دے بدلے چاہیے اس انکار کر دیتا، تے جلے مسلمان دے بدلے چاہیے، ماں پیو بھی مسلمان ہیں تو نہ یاد کرایا اللہ اکبر اللہ اکبر، یاد کرایا وہ پیغام جڑا رب نال قول قرار کیتے ہیں کہ تو اللہ دا بندہ ہے، اللہ دی عبادت کرنی ہے. اللہ تعالیٰ نے سانو دنیا چ بھیجے ہے چنگے کام کرنے واسطے. الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا. فرمایا زندگی موت اس واسطے پیدا کیتی ویکھیے تو آڈے چو چنگے کام کون کرتا ہے. تے دنیا تے سی کی کرنا ہے؟ چنگے کام کرنا. کرسو جی سب تو چنگا کام مسلمان واسطے، مرد واسطے سب تو چنگا کام، سب تو وڈا وظیفہ مرد واسطے 5 وقت دی باجماعت نماز. میرے آقا علیہ السلام فرمایا جس نماز دی حفاظت کیتی، جس نماز قائم کیتی، اس میری اکھاں نو ٹھنڈک پہنچائی. اب بندہ آندہ نہیں یار میری اولاد میری اکھاں ٹھنڈیاں کر دیتی ہیں چنگے کام کر کے، دنیا چ نام لایا ہے، میری اکھاں ٹھنڈیاں کر دیتی ہیں. تے سرکار صلی اللہ علیہ وسلم اپنے امتیاں تو کی خواہش رکھ دینے، کی تمنا رکھ دینے کہ میرے امتی نماز قائم کر کے اپنے نبی دی اکھاں نو ٹھنڈک پہنچا. نماز دی حفاظت کر سو، آکھو انشاءاللہ. اچھا اسی نا بڑا معمولی لینے ہیں، یہ نماز پڑھ لی تے ٹھیک ہے، اسی رسمن سن جی میں کیا نا سکولے لکھے ماں باپ کا احترام کرے. کی احترام؟ اگلی گل تے دسی نہیں جاندی. احترام کنوں آندے نے؟ کیڑی بلا دے نال؟ اے جلے تسے قرآن تے حدیث پڑھ سو، علماء دی صحبت اپنا سو، پھر پتہ لگ سی بھئی ادب کنوں آندے نے، احترام کنوں آندے نے. بس اف بھی نہیں کہنی جی، اے نہیں کہنا ابا جی اے کی کر دیو تسے، اے کی کر دیتا ہے، ابا جی اے کی آخ دیتا ہے تسے، ابا جی تو 3 واری گل سمجھائی تو سمجھ نہیں آندی. اے جلے قرآن حدیث دا علم پڑھ سی تے پتہ لگ سی بھئی ابا نکیا ہوندے
ਤੋਤਲੀ ਜ਼ਬਾਨ ਨਾਲ ਪਿਓ ਨੂੰ ਕਿੰਨੀ ਵਾਰੀ ਪੁੱਛਦਾ ਹੈ ਨਾ, ਤੇ ਤੇਰੇ ਪਿਓ ਤੇ ਕਦੀ ਨਹੀਂ ਤੈਨੂੰ ਧਰੀ ਹੈ, ਉਹ ਤੇ ਖੁਸ਼ ਹੁੰਦਾ ਹੀ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਬਾਰ-ਬਾਰ ਪੁੱਛ ਰਿਹਾ, ਤੇ ਤੈਨੂੰ ਪਿਓ ਇੱਕ ਤੋਂ ਦੂਈ ਵਾਰ ਪੁੱਛਿਆ ਤੇ ਤੇਰੇ ਮੱਥੇ ਤੇ ਵੱਟ ਆ ਗਏ, ਅੱਬਾ ਜੀ ਤੁਹਾਨੂੰ ਸਮਝ ਨਹੀਂ ਆਉਂਦੀ, ਤੁਸੀਂ ਹੁਣ ਬੁੱਢੇ ਹੋ ਗਏ ਹੋ, ਤੁਹਾਡੀ ਹੁਣ ਯਾਦਦਾਸ਼ਤ ਕਮਜ਼ੋਰ ਹੋ। ਇਹ ਜਿਲੇ ਕੁਰਾਨ ਹਦੀਸ ਦਾ ਇਲਮ ਪੜ੍ਹੀ ਸੀ ਤੇ ਇਹੋ ਜਿਹੀਆਂ ਗੱਲਾਂ ਨਾ ਕਰਸੀ। ਇਹ ਵੀ ਬੇਅਦਬੀ ਹੈ, ਇਹ ਵੀ ਨਾਫਰਮਾਨੀ ਹੈ। ਕਿਉਂ? ਮਾਂ ਬਾਪ ਦਾ ਦਿਲ ਦੁਖ ਜਾਸੀ ਕਿ ਅਸਾਂ ਤੇ ਨਿੱਕੇ ਹੁੰਦੇ ਆਂ ਜੀ ਦੁਆ ਕੀ ਕਰੀ ਦੀ, ਰੱਬੀ ਰਹਮਹੁਮਾ ਕਮਾ ਰੱਬਾਯਾਨੀ ਸਗੀਰਾ, या अल्लाह जिवें निक्किया होंदे आ इन्हां मेरे ते रहम कीता, तू भी इन्हां ते कर। मां प्यो चाहया ते तेनू एडा वड्डा कर दिता ना, वो तेरी परवरिश ना कर दे, वो सर्दियां तेनू बचा बचा गर्म जगह सुलांदे रहे, मां गिल्ली जगह सौंदी रही। क्यों? कि मेरा पुत्र बीमार ना हो जाए। तू कमजोर जान है ते तेरे ते मां प्यो शफकत दे बाजू फैलांदे रहे, हुण उन्हां नू तेरी शफकत दी जरूरत है ते तू उन्हां वास्ते तेरे कोल टाइम ही नहीं, अब्बे दियां गल्लां तेनू चुभदियां। एक कुरान ते हदीस दा इल्म पढ़न नाल मेरे प्यारे इस्लामी भाइयों ये पता चल सी, खाली ये जुमला पढ़न नाल नहीं। इसी तरह नमाज पढ़िया करो, खाली इना कहन नाल अच्छा कोई आपसे ठीक है जी पढ़ से, कोई आके ना पढ़िए जी खैर है जी, यही आखे ना जी पढ़िया करो साड़ी मर्जी, लेकिन ये ज़हन च रखो नमाज वो फर्ज है जिदा जिक्र अल्लाह ताला ने कुरान पाक 700 कमो बेश मकामात ते फरमाया, नमाज दा हुक्म दिता है। अच्छा तुसी किसी दे मुलाजम हो, सरकारी मुलाजम हो, प्राइवेट मुलाजम हो जी, तुहानू मालिक जेड़ा तुहाडा अफसर बॉस मालिक तुहानू एक बारी को काम कवे तुसी ना करो तो दूसरी बारी भी उंज ही आखसी जिवें पहली बारी हो सके, या दूसरी बारी ओदा लहजा बदल जासी, बाज़ां दी ज़बान ते गाली होनी है, ओ फलाणिया ढमगाणिया जी, बाज़ां दी सख्ती हो जानी है, हो सकता बाद एक दो ला भी देवन। अज में बेचारे आम मजदूर पेशा लोग होंदे ने, मिस्त्री भावें एक पिछू ठेकेदार धार भी देवे, उन्हें पता है इसकी आखने कमजोर आदमी दुई बार तई ओदा अंदाज बदल जासी। अल्लाह ताला नमाज दा हुक्म कितनी बारी दिता है? 700 कमो बेश, 700 वारी कमो बेश अल्लाह ताला कुरान विच फरमाया है बंदे नमाज पढ़, नमाज कायम कर, रुकू करन वालियां नाल, सजदा कर, सजदा करन वालियां नाल, नमाज ते सबर तू मेरे को मदद मांग। मुख्तलिफ जगह ते अल्लाह मुख्तलिफ अंदाज नाल खिताब फरमाया, हुक्म दिता है ते असीं ने अच्छा जी मुड़ पढ़ लैसे, अच्छा जी मुड़ असीं अगू ए कहंदे रहिए। ये मेरे प्यारे इस्लामी भाइयों ज़हन च रखो, मैदान माशरे अल्लाह दी बारगाह 3 बंदे आएंगे, 2 हुस्न बंदे, 1 हुस्सी औरत। पहला बंदा हुस्सी बादशाह, तवज्जो मेरे अल करे, बादशाह इत्थे एक भी नहीं बैठा, पहला हुस्सी बादशाह। अल्लाह ताला फरमाएगा तू मेरी इबादत क्यों नहीं की? मुसलमान होसी बादशाह, किसी मुल्क दा किसी सल्तनत दा वड्डा होसी, तू मेरी इबादत क्यों नहीं की? वो आखसी ए रिवायत बयान कर रहे तो हदीस से पाक दा खुलासा बयान कर रहे। वो शख्स आखसी बादशाह कि अल्लाह तू मैनू बादशाहत दिती, मैं फलां मुल्क दा सदर आस, फलां मुल्क दा वजीर आस, तो मुल्की मामलात सल्तनत दे उमूर दी वजह तो मैं मेरे को टाइम ही नहीं होंदा, इस वास्ते मौला तेरी इबादत नहीं कर सके। ये बहाना मैं बादशाह एक घर चलाना होए 3-4 बंदे रल के आंदे जी घर दी काम ही बड़े जी, जिम्मेदारियां बड़ियां जी, हजरत साहब तुहाडे नाल मदनी काफले च किवें जावीए जी, तो बादशाह पूरे मुल्क दा निजाम चला रहे, ओदे कोल ते तुहाडे नाल ढेर वड्डा बहाना हो गया ना। बहाना कर रहे अल्लाह दी बारगाह च, दुनिया ते बंदा बहाने करके निकल जाता है, अल्लाह दी बारगाह च जेड़ा बहाना चलसी ओ तैयार करो। ते वेखो केड़ा चलसी, वो बादशाह जिले जवाब दे देसी, अपना बहाना पेश करसी, अल्लाह ताला फरिश्तियां हुक्म देसी। आखिरी गल अल्लाह ताला फरिश्तियां हुक्म देसी, फरिश्तियों जाओ मेरे नबी हजरत सैयदना सुलेमान अला नबीना वलैहिस्सलातु वस्सलाम नु ले आओ। हजरत सुलेमान अलैहिस्सलाम दा नाम सुने कि जिन्हां दे दरबारी जेड़ा आई मलका बिलकीस दा तख्त पलक झपकने च ले आया जी, जिन्हां दे दरबारी दा आलम आई हजरत आसिफ बिन बरखिया रहमतुल्लाह तआला अलैह, ये अल्लाह दे वली हन, आप दे वजीर हन। मलका बलकीस दे आवन तो पहले उस आने बड़े महीने सफर करके दिन ही सफर करके पलक झपकन तो पहले ले आंदा, ईमान लवन आ रही है, आप ते ईमान लवन आ रही है। अल्लाह ताला उस बंदे नु फरमाएगा जेड़ा बहाना करसी अल्लाह मैं बादशाह, मेरे को बादशाहत आई, मेरे को निजाम आई मुल्क दा, एदी मसरूफियत च मैं ना पढ़ सकिया। ऐ साडे कोल बहाने ही होंदे ना, ऐ सुनो बहाना। अल्लाह ताला सुलेमान अलैहिस्सलाम नु जदों बुलाएगा अपनी बारगाह तलब करेगा, उस शख्स नु फरमाएगा ऐ शख्स क्या तेरी बादशाहत ए मेरे इस नबी दी बादशाहत तो भी वड्डी आई?
حضرت سلیمان علیہ السلام نو اللہ تعالیٰ نے پوری دنیا تے بادشاہت عطا فرمائی ہے، بلکہ آپ دا حکم ہواواں تے بھی چلدا ہے، آپ انساناں تے جناں تے آپ نو حکومت عطا فرمائی ہے۔ ایک وقت چ آپ دے دربارے چ انسان تے جنات موجود ہوندے ہیں، اور قرآن چ نا جن آکھے آئی جی مجلس برخاست ہون تو پہلے تخت حاضر ہو جاسی، مجلس برخاست ہون تو پہلے آپ نے فرمایا اس تو بھی پہلے چاہیے، کیونکہ آپ جانتے ہیں اس تو پہلے لے آوڑ والا میرے کول ہے، تے جن نالوں بھی زیادہ طاقت اللہ نے انسان نو عطا فرمائی۔ کیوں؟ اشرف المخلوقات، اللہ دی تمام مخلوقاں دی سردار مخلوق انسان، جن بھی انساناں تو ڈر دیں، اسی جن دا نام سن کے ڈر جانے ہیں، اے ذہن وچ رکھو انساناں نالوں 9 گنا زیادہ جنات ہیں، انساناں نالوں 9 گنا زیادہ جنات ہوندے۔ اکثر جن ساڑھے تو ڈر دیں، جی میں کئی کتے ڈر دیں، پون والا تے کوئی کدے ہی ہوندہ ہے نا بھائی، وہ شریر جن کوئی ہوتا ہے، اے جڑا کسے تے آ جاندہ ہے سیب ہو جاندہ ہے، اکثر جن ڈر دیں کیونکہ اسی اشرف المخلوقات تے جن نہ کہی میں مجلس برخاست ہوں تو پہلے آپ نے فرمایا اس تو بھی پہلے چاہیے، اللہ دے نبی جان دے ہیں اس تو پہلے لے آمن اللہ ہے، تے حضرت آصف بن فرخیہ کیا جی پلک جھپکن تو پہلے حاضر ہے، گال ہو رہی ہے تے اوتھے پہ آئی، ایک کرامت نا آپ دی، وہ لمن نہیں گئے، اوتھے کھلوتے ہی سامنے رکھ دیتا، جی اللہ پڑھا دیتا، اللہ اپنے ولیاں نو طاقتہ دن دے، تے فرمایا بندے کیا تیری بادشاہت میرے اس نبی دی بادشاہت تو بھی وڈی آئی؟ وہ آکسی نہیں یا اللہ، تے فرمایا میرے اس نبی نے بادشاہ ہونے دے باوجود اس تے میری عبادت تو کدی غفلت نہیں کیتی، اس تے ہمیشہ میری عبادت بھی کیتی، بادشاہت بھی کیتی، میری عبادت بھی کیتی۔ او دا منہ کالا ہو گیا، جواب مل گیا، اللہ تعالیٰ فرشتہ نو حکم دے گئے نو اون دے منہ گھسیڑ کے جہنم میں سڑ دے۔ اگلا بندہ وہ تقریباً ساڑھے جو سارے بیٹھے ہیں اکثر جڑا ساڑھے کل بہانہ ہوندہ ہے، اگلا بندہ اللہ تعالیٰ پوچھی بھائی تو میری عبادت کیوں نہیں کیتی؟ اپنے انداز چرز کر رہے ہیں، خلاص ہے وہ شخص عرض کرسی یا اللہ میں ایال دار اس، اے بال بچے آلاس، میری اولاد آئی، میں بس اولاد دے کماچ مصروف رہن دائی، انہ دی نگہداشت، انہ دی پرورش، انہ دی خدمت، بس یا اللہ اے دے تو میں نو ٹائم نہ لگ دائی، اس واسطے میں تیری عبادت نہیں کر سکیا، اے بہانہ اللہ دی بارگاہ بنا سی۔ اللہ تعالیٰ فرما سی فرشتیاں نو حکم دے سی جاؤ میرے نبی حضرت یعقوب علیہ السلام، حضرت یوسف علیہ السلام دے والد، انہوں نے لے آؤ۔ حضرت یعقوب علیہ السلام اللہ دی بارگاہ حاضر ہو سن، اللہ تعالیٰ فرمائے گا شخص کیا تیری اولاد اے میرے اس نبی دی اولاد تو بھی زیادہ ہے؟ نہیں۔ کیا تینوں اپنی اولاد نہ محبت میرے اس نبی نالوں بھی زیادہ ہے کہ میرے نبی تے اپنی اولاد دے غم میں اپنی اکھاں دی بنائی کمزور کروا لی؟ جی کوئی ہے باپ کسے دا پتر جدا ہو جائے، فوت ہو جائے تے کوئی رو کے انہ ہو جائے، وہ دی اکھاں ختم ہو جائے، تے اللہ دے نبی علیہ السلام اکھاں دی بنائی کمزور ہو گئی، روشنی مندم پہ گئی اولاد دے غم میں، فرمایا کیا تو اس تو بھی زیادہ اپنے پتر نال محبت کرتا ہے اپنی اولاد نال؟ نہیں۔ تے میرے اس بندے تے میری عبادت تو غفلت نہیں کیتی، یہ تے اپنی اولاد دی نگہداشت پیار محبت اس دے باوجود میری عبادت کرتا رہا ہے، او دے بارے بھی کم ہو سی کہ انہوں اون دے منہ گھسیڑ کے جہنم میں چھپا دے۔ تیسری ہو سی عورت، اللہ تعالیٰ اس عورت نو پوچھتی تو میری عبادت کیوں نہیں کی؟ ایسا ڈیاں بی بیاں بھی یہی رونے یہی معاملات ہیں۔ وہ عورت کیسی کسے دین کسے دے ہو رہے، عورت کیسی کہ اللہ میرا بندہ بڑا ڈاڈ آئی، بڑا سخت آئی، بڑا ظالم آئی، بس وہ ٹائم تے دے کام نہ کر سکتی تے موڑو ماردہ آئی ڈانڈدہ آئی، بس شوہر دی خدمت چی کدی وہ دے کپڑے دھو کدی استری کر کدی ہانڈی پکا، انہوں ٹائم تے ہر شے چاہی دیا، بس یا اللہ میں انہا کمہ چی رہی ہاں، شوہر سخت آئی ڈاڈا آئی، اس وجہ تو مولا تیری عبادت نہیں کر سکے۔ اللہ تعالیٰ فرمائے گا فرشتہ نو حکم دے سی کہ جاؤ فرعون دی بیوی، فرعون دا نام سنے جس خدائی دا دعویٰ کیتا ہے، اے دی بیوی اللہ دی ولیہ نیک بندی حضرت آسیہ رضی اللہ تعالیٰ عنہ، اللہ فرمائے گا انہوں لے او میری بندی نو لے او سورت نو فرمائے گا کیا تیرا شوہر اس شوہر دے اس عورت دے شوہر نالو بھی ظالم آئی کہ ایدہ شوہر فرعون جنہیں خدائی دا دعویٰ کیتا ہے وہ نہیں میری عبادت کر، ایدی بیوی ہو کے آندھی ہے کہ میں جنہیں پیدا کیتا ہے میں تے وہ دی عبادت کرنا، اے بدبخت اتھے تاکہ آپ دے ہتھاں پیرچ کل ٹھوک دیندہ ہے
لیکن آپ اشارے نال اللہ دی عبادت کر دیا, اشارے نال. فرمایا میری یہ بندی جدے شوہر رب ہوندا دعویٰ کیتا, ایسے ظالم و جابر شخص کے باوجود اس بندی نے میری عبادت تو غفلت نہیں کیتی, میری عبادت کر دی رہی ہے. کدے جا سی بہانہ اللہ حکم دے سی اینو بھی اون دے منہ گھسیڑ کے جہنم وچ پا دے. تو میرے پیارے اسلامی بھائیوں, گل اے روایت سناون دا مقصد کی ہے کہ جی نماز پڑھیا کرو, ہون تو کھول کے بیان کر دیتی ہے کہ بھائی پڑھنی پینی نے, قیامت والے دن کوئی بہانہ کام نہیں آنا. او بہانہ تلاش کرو جڑا اللہ دی بارگاہ دے سکو, ہے ہی کوئی نہ. اللہ تعالیٰ دے سامنے کسی نے دم مارن دی مجال ہی نہیں, کیونکہ اللہ دی بارگاہ کہے کہ یا اللہ میرا تے اے بہانہ ہے. اے بہانے سارے ہی آگے نا بھائی, بادشاہ آ گیا, عام بندہ آ گیا, عورت آ گئی, کسی طرح دا بھی بہانہ. ساڈا نوجوان کی اندر جی میرے کپڑے پلیت ہیں, اللہ دے بندے ناپاکی دی حالت ٹور رہے ہیں. جیسے حالت موت آ گئی تو میدان معاشرے ناپاکی دی حالت اٹھ سے, جی میں ناپاک وہ فوراً پاک ہونا چاہیے. اے جی کپڑے میرے جی پلیت ہیں جی, استنجا کرنا چاہیے. جتھے بیٹھے ہوتے موتر چڑھیا جانوراں, مسلمان آقا دے امتی ہیں, خالی میلاد مناون تک نہیں رہنا. مڑ غیر بھی گلاں کر دیں کہ سنی خالی میلاد مناندے, عمل تے کر دے نہیں. مسجداں ساڑیاں ویران, مدرسے بچے اسی نہیں بھیج رہے. تو میرے پیارے اسلامی بھائیو, مڑ کی ہونا ہے, مڑ ایو جو لوگ آسن تو سانو ورگلا سن. اللہ کے دین کی بات ہوگی, وہ ورگلا کے مڑ وہ اللہ دے دین دی انہاں گال کی کرنی ہے, انہاں رڑیاں کر دینی ہیں. مڑ تسا مرنا ہے تے تواڈے پتر آنا, او جی کول نہیں کرانے چاہیے, بدعت ہے جی بدعت ہے, کول نہیں کرانے چاہیے. مویا مردود نہ فاتحہ نہ درود. مڑ اے ہو سی اللہ کے دین کی باتیں جن نے سنی, اگر جینے کی خواہش ہے تو کچھ پہچان پیدا کر. ہر داڑھی والا بیلی نہیں ہوندا, ہر داڑھی والے نو بیلی نہیں منانا. جس لایا گلی اس نال چلی نا. پہلے تو انہوں میں حوالہ دیتا ہے, جنت جاون واسطے سند ضمانت کی ہے یا رسول اللہ. لاؤ کا نعرہ, نعرہ رسالت, نعرہ رسالت. باجدہ اے عقیدہ ہے. اچھا ایو جے نا تو آخ بھی لیندے نے, ہاں مڑ بھلے کھچنا روے ہے. وہ ساڑھے مسیطہ چ رون واسطے نا 3 دن رہنا ہے, کوئی نہیں جی بعد ہی توبہ کر لے, استغفر اللہ. ساڑھے جی حضرت صاحب شہر وکیل آئی, وہ ایو جے بیلیاں دیتے چڑھ گیا, انہوں سمجھایا, انہوں نے کہا جی نہیں میں ایک باری انہاں نال وی تے جا کے ویکھا. وہ گیا جی لے گئے انہوں بسترے چاون والے جی, ادیاں پنیاں ننگیاں لے گئے. وہ آندے جی اس بریلویاں دی مسجد وچ انہاں سانو بھیجیا, سنیاں دی مسجد اوتھے سی. انہاں انتظامیہ آکھیا جی ایتھے صلاۃ و سلام پڑھنا نہیں رہنا. اگوں کوئی مرد دا بچہ ہو سی, چلو انہیں انی گل تے کیتی نا, تے اکثر تے بھی گل نہیں کرتے. او جی کوئی نہیں جی مہمان ہیں جی, چلو جی. وہ جانے کسی ایک نو گلی لا کے نال لے جا سن, او ہی آ کے تہاڈیاں جڑاں کٹ سی جی, ہاں روٹیاں پلیوں کھوا کے مڑ او ہی تہاڈیاں جڑاں کٹ سی, تہاڈے کول تے چلیس میں تہاڈے بند کرا سی جی, میلاد تہاڈے مڑ بند کرا سی, 11ویں بھی بند, تہاڈیاں 12ویں بھی بند. انہاں تے بند ہی کرنے نے. اعلیٰ حضرت امام علیہ سنت فرمان دیں, ذکر روکے فضل کاٹے, نقص کا جویا رہے, پھر کہے مردک کے ہوں امت رسول اللہ کی. 11ویں میں نجائز, 12ویں میں نجائز, میلاد بھی نہیں منانا چاہیے. مڑ اسی جی سرکار دے امتی ہیں جی, کہا دے امتی ہو تسی بھائی, ساڑیاں ساریاں شیعہ تسی بند کرا دیتی ہیں, تو امتی تسی مڑ کیڑی شے دیو. میلاد بھی نہیں منانا چاہیے, سرکار دا ذکر بھی نہ کرو. میرے پیارے اسلامی بھائیو, وہ بندہ پڑھیا لکھیا آئی, وہ کہندا جی بریلویاں دی مسجد وچ گئے, انہاں کہا جی انتظامیہ صلاۃ و سلام پڑھنا پینا ہے. انہاں کہا جی پڑھیں گے. وہ صلاۃ و سلام ہو جی پڑھیا, جو بھی انہاں کرنا کرانا ہی. وہ کہندا جی جلے وہ نمازی چلے گئے, مسجد والے چلے گئے, وہ بیلی سانو لیندا ہویا تے سیڈ تے بیٹھ کے آندا آؤ بھائیو توبہ کریں. وہ جی توبہ کیڑی شے دی, یہ جو ہم سے گناہ ہو گیا ہے, اے صلاۃ و سلام نبی دا نام لینا ہے, اے جڑا ساڈے کول گناہ, آؤ بھائیو توبہ کریں. وہ وکیل صاحب اٹھے, انہاں گھٹیاں لانتاں, انہاں کہو منو آندے تے ہن بیلی اے صحیح نہیں, لیکن میں آندا نہیں میں جا کے ویکھنا ہے. وہ تسی تے او تے تھوڑا 10 دن تسی تے پلیتاں دے پلیت ہو, وہ تے تھوڑا 10 دن تسی تے اس تو بھی اگے ہو. وہ نبی دے نال لوڑ تے تسی ہن توبہ پہ کر دیو. اسی صلاۃ و سلام پڑھ لے, آؤ بھائیو توبہ کرتے. گل سمجھ آئی ہے جنوں وہ سمجھ لوے, جنوں نہیں آئی وہ بھی سمجھ جاسی مر. اس واسطے میرے پیارے اسلامی بھائیو, الحمدللہ عاشقان رسول دی تحریک موجود ہے نا, دعوت اسلامی
ਤੁਸੀਂ ਸਾਨੂੰ ਸੱਦੋ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅਸੀਂ ਤੁਹਾਡੀਆਂ ਮਸਜਿਦਾਂ ਚ ਆਸੇ, ਤੁਹਾਨੂੰ ਆਕਾ ਦੀਆਂ ਸੁਨਤਾਂ ਸਿਖਾਸੇ, दीन दियां गल्लां इनशाअल्लाह असीं तुहानूं करसे, असल दीन दियां गल्लां हैं। ओ दीन जिहड़ा सिद्दीक़ अकबर रज़ी अल्लाह तआला अन्हु फैलाया, ओ दीन जिहड़ा फारूक आज़म रज़ी अल्लाह तआला अन्हु फैलाया, ये नवां दीन नहीं। ऐ नहीं करना चाहिए ते ओ नहीं करना चाहिए, नबी नूं ऐ नहीं पता ते नबी नूं ओ नहीं पता, सानू तेरा भी नहीं पता भाई, तू हलाली है कि हराम, सानू तेरा भी तो नहीं ना पता, तू जा पहले, नबी नूं ऐ नहीं पता, नबी नूं ओ नहीं पता, माज़ल ऐ गल्लां सी सुनियां। साडी गैरत ईमानी कित्थे? इस वास्ते मेरे प्यारे इस्लामी साढ़े बुजुर्गों सानू सबक दिता है, गैज में जल जाएं बेदीनों के दिल, या रसूल अल्लाह की कसरत कीजिए। और जेड़ा पहले सबक नहीं दिता, जेड़ा सड़दा है सड़ जावे, जेड़ा मरदा है मर जावे, जेड़ा सड़दा है सड़ जावे, जेड़ा मरदा है मर जावे, जेड़ा सड़दा है सड़ जावे, जेड़ा मरदा है मर जावे। सुनिया ने ते गज वज के मिलाद मनाना है, सुनिया ने ते गज वज के मिलाद मनाना। नारा रिसालत। समझदार बंदे वास्ते इशारा काफी होता है, इस तो ज्यादा सी गल भी नहीं करते, असी जड़ा ना इस तो ज्यादा गल करना ही नहीं चाहते ना, अपने वास्ते इशारा काफी होता है। इस वास्ते मेरे प्यारे इस्लामी भाइयों, अल्हम्दुलिल्लाह अपने मसलक अपने अकीदे ते पुख्ता रहो। दो बेड़ियां दा सवार कदी मंजिल ते नहीं पहुंचता, एक बूआ फाड़ ते मजबूती नाल फाड़ जी। ते असी अल्हम्दुलिल्लाह गौस दा बूआ फड़िया होया है, असी गौस दा बूआ फड़िया होया है। वो बाद में इनफरादी तौर पे पूछ लें, इनफरादी इज्तिमाई बात। मेरे प्यारे इस्लामी भाइयों, असा एक बूआ फड़िया किदा? पिराने पीर दा, रोशन जमीर दा। ते साडे गौस पाक फरमांदे जिन्नू मेरे नाल मामूली जी निस्बत होसी ना, तुसी 11वीं वाले दिन दुध नहीं वेचदे की जी, गौस पाक दी खीर बनानी, निस्बत हो गई ना। फरमाया जिन्नू मेरे नाल मामूली भी निस्बत होसी, ओनू मैं दोज़ख विच नहीं जावण देना। ये कौन कह रहे ने? पिराने पीर, जिन्हां दियां रगां च हसन हुसैन दा खून है। साडे गौसे पाक वालिद दी तरफों हसनी सैयद है, वालिद दी तरफों याद कर लो, वालिद दी तरफों हसनी सैयद, ते साडे गौसे पाक वालदा दी तरफों हुसैनी सैयद, क्योंकि वड्डे पीर दी 11वीं दा भी महीना है ना। लल 11वीं वाले दाना ते डूबी होई तर जाएगी, लल 11वीं वाले दाना ते डूबी होई तर जाएगी, लल 11वीं वाले दाना ते डूबी होई तर जाएगी, लल 11वीं वाले दाना ते डूबी होई तर जाएगी, लल 11वीं वाले दाना ते डूबी होई तर जाएगी। गौस पाक दा नाम ऐसा है कि जेड़ा पुकारदा है साडे गौसे पाक दी मदद कर दे। इस सरकार दे गुलामां दी शानां ते इस वास्ते मेरे प्यारे इस्लामी भाइयों, असी अपने अकीदे ते मजबूत रहिए, इंशाअल्लाह अज़्ज़ा वजल खैर ही खैर है। दावत इस्लामी अल्हम्दुलिल्लाह एक गौसे पाक दा फैजान आम कर रही है। अल्हम्दुलिल्लाह दावत इस्लामी साहबा दी मोहब्बत, अहले बैत दी मोहब्बत आम कर रही है। दावत इस्लामी दे मदनी माहौल नाल वबस्ता रहो, अपने बच्चे दावत इस्लामी दे मदनी माहौल च भेजो, हाफिज बनन, आलिम बनन। चनियोट माशाल्लाह दावत इस्लामी दे 8 इदारे कायम हैं, मदारिस चल रहे हैं, जामियात चल रहे हैं, आलिम कोर्स हो रहे हैं, बच्चियां आलमा बन रही हैं, हाफिजा बन रही हैं, इस्लामी भाई बच्चे बन रहे हैं। जी जी, लंगर सारे वास्ते है भाई, बस है सलातो सलाम दुआ करके इंशाल्लाह सलातो सलाम पढ़ू है, जाओ होन कोई ना, बस महफल तकरीबन मुक गई है। तो मैं अर्ज कर रहा इसके दावत इस्लामी अल्हम्दुलिल्लाह सुनिया दी बड़ी प्यारी तहरीक, दुनिया च नेकी दी दावत आम हो रही है। हर जुम्मे रात नूं दावत इस्लामी दा हफ्तावार सुन्नतां भरा इज्तिमा फैजाने मदीना सुई गैस पाइपलाइन रोड ते कायम है। इत्थे हर जुम्मे रात नूं मगरिब तो बाद इज्तिमा हुंदा है। तुसी भी इस्लामी भाई तशरीफ लिया करो, मदनी काफले भी सफर करते हैं, एक महीने वास्ते, 12 दिन वास्ते, 3 दिन वास्ते। तुसी भी एक बारी सफर करके वेखो, इंशाअल्लाह बहुत सारी आका दियां सुनतां सीखण दा मौका मिलसी। अल्लाह ताला दी बारगाह दुआ है, अल्लाह ताला साडी टूटी फुटी हाज़री अपनी बारगाह च कबूल फरमाए।